الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ سجنو، بیلیو، مترو، کی حال چال ہے؟ میں تہاڈا دوست محمد علی خضر۔ تسی ویکھدے پئے او اپنا چینل پنجابی وسیب۔ اک نویں براڈ تے نویاں گلاں باتاں لے کے میں تہاڈی خدمت وچ حاضر ہاں۔ امید ہے تسی خیریت نال ہوسو، تندرست ہوسو، خوش باش ہوسو، اپنے خوبصورت انداز دے نال اپنی زندگی بسر فرما رہے ہوسو۔ اللہ دے بابرکت نام توں کری اج the broad دا آغاز، جیہدے قبضہ قدرت تہاڈی تے میری جان ہے۔ جیہڑا پتھر وچ پئے کیڑے نوں رزق دیندا، جیہڑا کدی وی کسے نوں بھکھا نہیں سون دیندا، 70 ماواں جتنا پیار کردا ہے تے ہمیشہ انسان دا بھلا چاہندا ہے۔ سب توں پہلے تے دوستاں نوں گزارش ہے کہ آواز دے بارے ضرور دس دینا کہ آواز کس طریقے آ رہی، تصویر کس طریقے آ رہی۔ رات the time ہے، لائٹ وی ذرا گھٹ ہے اور تصویر اگر صحیح نہیں آ رہی تے ایہدے بارے وی دس دینا۔ آواز کس طریقے آ رہی ہے جناب، ایہدے بارے وی دس دینا۔ اج میرے نال محمد خان وی نیں۔ تے جناب، سب توں پہلے تشریف فرما ہوئے نیں محمد فیاض عطاری صاحب، میرے پیارے بھائی، محترم المقام، عزت مآب محترم محمد فیاض عطاری صاحب آکھدے پئے نیں، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ۔ دوسرے نمبر تے تشریف فرما ہوئے نیں جناب محترم المقام جناب احسان علی صاحب۔ جی آیاں نوں آکھنے آں، ویلکم آکھنے آں، خوش آمدید جناب۔ تسی ساڈی براڈ تے، بڑا چنگا لگا۔ آواز کس طریقے آ رہی، تصویر کس طریقے آ رہی جناب، ضرور دس دینا۔ کیا حال ہیں؟ الحمدللہ جی، ٹھیک ٹھاک۔ آواز بھی زبردست آ رہی اور تصویر بھی زبردست آ رہی۔ اور بالکل جناب، بے حد شکریہ، سب ٹھیک ہیں۔ بالکل جی، اسی ٹھیک ٹھاک ہاں۔ امید ہے کہ تسی وی خیریت نال ہوسو۔ اج سارا دن جناب بڑا لطف آیا تہاڈے نال جناب، سارا دن براڈ تے رہے۔ محمد خان، تھوڑے اگاں ہو کے نا سلام دعا تے لاؤ۔ جی، السلام علیکم جی بھائی جان، میں ہاں تہاڈا بھرا محمد خان۔ جی، محمد خان اج میرے نال نیں، مستری محمد خان۔ اج کل میاں ایہہ بڑا مصروف بندہ ہے، ایہدے کول ٹائم ذرا گھٹ ہوندا ہے۔ میں تے ٹک ٹاک ہی نہیں بنا رہیا اج کل۔ اچھا، اچھا۔ اج کل ایہدے کول میاں ٹائم گھٹ ہوندا ہے تے مصروف بندہ ہے، تے اج وی کیویں نہ کیویں جناب آ گیا ہے تے ایہہ میرے کول بیٹھا ہویا نیں اللہ دی مہربانی دے نال۔ کل سے آج زیادہ آپ خوبصورت لگ رہے ہو۔ جناب، ایہہ تہاڈیاں نظراں دن بدن خوبصورت ہوندیاں جا رہیاں۔ تسی مینوں خوبصورت، خوبصورت آکھ کے جناب مینوں خوبصورت تساں بنا ہی لینا، مینوں پکا پتہ ہے۔ جیویں جیویں تہاڈا پیار ودھدا جا رہیا تے جناب نکھار آوندا جا رہیا۔ جدوں پیار ودھدا جناب نکھار آوندا۔ عباس بھٹی صاحب آئے نیں، آکھدے پئے نیں، السلام علیکم بھائی جان، کیا حال چال ہے؟ الحمدللہ عباس بھٹی صاحب، میں بالکل خیریت نال۔ اج جناب میں گیا اوتھے، جناب جیہڑا ہے نا جی لاوارث چوک، اوتھے گیا، اوتھوں میں ولاگ بنا کے لیاندا تے میرے کول پیا، میں کل اپلوڈ کرنا ہے۔ چوہدری سلمان جی آیاں نوں، خوش آمدید آکھنے، اللہ پاک تہانوں دن دگنی رات چگنی ترقی دیوے تے تہانوں کدی وی کوئی غم دا سایہ نہ آوے۔ اللہ پاک تہانوں ہمیشہ سلامت رکھے۔ جی آیاں نوں، خوش آمدید، ویلکم آکھنے آں تہانوں۔ تے تسی ساڈی براڈ تے، بڑا چنگا لگا۔ اللہ پاک سلامت رکھے، دن دگنی رات چگنی ترقی دیوے تے کدی کوئی غم دا سایہ نہ آوے۔ اچھا، فیر اللہ دے بابرکت نام توں کری اج دے براڈ دا آغاز، جیہدے قبضہ قدرت تہاڈی تے میری جان ہے، جیہڑا پتھر چ پئے ہوئے کیڑے نوں رزق دیندا، جیہڑا کدی وی کسے نوں بھکھا نہیں سون دیندا، 70 ماواں جتنا پیار کردا ہے، ہمیشہ انسان دا بھلا چاہندا ہے۔ فیر میرے نال محمد خان ہے، اوہدے نال وی گلاں باتاں اسی کراں گے۔ اور کچھ پیار دیاں، کوئی پریتاں دیاں، کوئی ہڈ بیتیاں، کوئی جگ بیتیاں، کوئی تیریاں گلاں، کوئی میریاں گلاں۔ اور گل آہندی توں مینوں منہ کڈھ تے میں تینوں گھروں کڈھاواں۔ ایہہ جناب ساریاں گلاں باتاں، ایسی گل کوئی وی نہیں کرنی کہ جیہڑی گل آہندی کوئی مینوں منہ کڈھ تے میں تینوں گھروں کڈھاواں۔ السلام علیکم جناب ملک محمد علی۔ جی، السلام علیکم۔ وعلیکم السلام۔ ایہہ جناب تہانوں بھلا کون پچھدے پئے؟ شوکت بھٹی۔ جی، میں ملک صاحب ہوں تے میں ٹک ٹاک بھی بنانا۔ اچھا، اچھا۔ ٹک ٹاک بھی سٹار ہاں میں بھائی جان۔ سلطان راہی دیاں اکثر ویڈیو ویکھدے ہوسو میریاں۔ جی، سلطان راہی، ایہہ منی سلطان راہی، منیمم سلطان راہی۔ جی۔ چھوٹا سلطان راہی ہے جناب۔ کیا حال ہیں آپ کے؟ الحمدللہ جی چوہدری صاحب، میں بالکل ٹھیک ٹھاک ہاں۔ چوہدری سلمان صاحب، اللہ پاک تہانوں سلامت رکھے، اللہ پاک تہاڈے بہن بھائیاں نوں سلامت رکھے، تہاڈے ماں باپ نوں سلامت رکھے اور تہاڈے نیڑے کدی کوئی غم دا سایہ۔ کیا حال ہیں آپ کے؟ الحمدللہ ٹھیک ٹھاک۔ جناب، تعداد اپنے نال کافی جڑدی جا رہی ہے تے آپاں فیر شروع کریے۔ خدایا تیرے راز انسان کی سمجھے، خدایا تیرے راز انسان کی سمجھے، تیرے راز و انداز ندان کی سمجھے۔ توں پتھر چ چشمے چلا جاننا ایں، توں روندے ہزاراں ہسا جاننا ایں، توں شاہواں نوں در در پنا جاننا ایں، توں یوسف دی بولی لوا جاننا ایں، توں مچھلی دے پیٹ چ بچا جاننا ایں، توں روندے ہزاراں ہسا جاننا ایں۔ خدایا تیرے راز انسان کی سمجھے۔ دل پہ حیرت نے عجب رنگ جما رکھا ہے، ایک الجھی ہوئی تصویر بنا رکھا ہے۔ کچھ سمجھ میں نہیں آتا کہ یہ چکر کیا ہے، کھیل کیا ازل سے تم نے یہ رچا رکھا ہے، اور روح کو جسم کے پنجرے کا بنا کر قیدی، اس پر پھر موت کا پہرا بھی بٹھا رکھا ہے، اس پر پھر موت کا پہرا بھی بٹھا رکھا ہے۔ خدایا تیرے راز انسان کی سمجھے، خدایا تیرے راز انسان کی سمجھے، تیرے راز و انداز ندان قسم جے۔ خدایا، توں تے قدرتاں کمال رکھنا ایں۔ محمد خان، جی، جی، جی۔ پتھر وچ کیڑیاں نوں وی پال رکھنا ایں۔ سبحان اللہ۔ بارشاں وی آپ وساؤنا ایں تے گھونسلے وی سنبھال رکھنا ایں۔ سبحان اللہ۔ بارشاں وی آپ وساؤنا ایں تے گھونسلے وی سنبھال رکھنا ایں۔ خدایا، تیرے راز انسان کی سمجھے، توں تاں پھلاں نوں وی کنڈیاں دے نال رکھنا ایں۔ سبحان اللہ۔ خدایا، تیرے راز انسان کی سمجھے، تیرے راز و انداز ندان کی سمجھے۔ توں پتھر چوں چشمے چلا جاننا ایں، توں روندے ہزاراں ہسا جاننا ایں، توں شاہواں نوں در در پنا جاننا ایں، توں یوسف دی بولی لوا جاننا ایں، توں مچھلی دے پیٹ چ بچا جاننا ایں۔ تیری شان دی کوئی حد نہیں خدایا، حکم ہو سکدا تیرا رد نہیں خدایا۔ تیری شان علی کل شیء قدیر ہے، کوئی نہیں جہان اتے تیری نظیر ہے۔ تیرے ذکر دی بس دنیا اسیر ہے، تیرا شکوہ نہیں کردا کوئی با ضمیر ہے۔ جے تھوڑا کوئی منگے توں دیندا کثیر ہے۔ توں ہر اک دا روزی رساں پاک مولا، نہ کھاندا نہ سمدا توں ہیں طاق مولا۔ تیرا ذکر کردا ہے قرآن پیارا پیارا، تیری طرف ہووے جے کن دا اشارہ۔ ہے وجود اچ آ جاندا کل سنسار سارا، کریں سرمہ پتھر جے دیویں نظارہ۔ کہیں دے کان کیتا ایہہ سارا کھلارا۔ اچانک ندا آئی خاموش ہو جا، نظر نیویں کر لے تے ہتھ بنھ کھلو جا۔ ایہہ سارا کھلارا میں جس کان کیتا ہے، اوہنوں میں دو جگ دا سلطان کیتا ہے۔ پہلے محمد دا سامان کیتا ہے تے مڑ اپنے ہوون دا اعلان کیتا ہے۔ سبحان اللہ۔ پہلے محمد دا سامان کیتا ہے تے مڑ اپنے ہوون دا اعلان کیتا ہے۔ میں نبیاں نوں جس دا قدردان کیتا ہے، ایہو تے میں مومناں تے احسان کیتا ہے۔ خضر پڑھدا رب مصطفیٰ تے درود ہے، جنھے آ کے منوایا خدا دا وجود ہے۔ جناب، بے حد شکریہ۔ اج براڈ تے چار چن لگ گئے نیں۔ جناب، تہاڈا بے پناہ شکریہ، جتنے کہ احباب میری براڈ تے آ رہے ہو۔ میری اک واری فیر دعا ہے اور میری دعا قبول وی ہو جاندی ہوندی۔ جناب، تجربہ کر کے ویکھ لینا، پکے تے سچے دل نال آمین لکھ دینا۔ میری دعا ان شاء اللہ تعالیٰ ضرور اللہ پاک قبول فرما لین گے اور اللہ کریم ہر بندے دی دعا قبول کردے نیں، سچے تے سچے دل نال منگی جاوے۔ میں دعا کردا پیا، یا میرے مالکا، میری یوٹیوب فیملی نوں ہمیشہ خوش رکھیں، جادوگراں دی جادوگری توں، حاسد دے حسد توں، دشمناں دے شر توں، اور اللہ پاک انہاں نوں محفوظ رکھے، کدی کوئی غم دا سایہ نہ آوے۔ اور جنہاں دے گھر وچ جناب بے روزگاری، اللہ پاک انہاں نوں روزگار عطا فرماوے، اور جنہاں دے گھر وچ بیماریاں نیں، اللہ کریم انہاں دی بیماریاں نوں بیمار کربلا دے صدقے دور فرماوے۔ اور جیہڑے گھراں دے اندر بیٹیاں دے رشتے نہیں ہوئے، اللہ پاک بیٹیاں دے اچھے سبب بناوے۔ جیہڑے گھراں وچ بیٹیاں دے رشتے نہیں ہوئے، اللہ پاک بیٹیاں دے اچھے سبب بناوے۔ سارے لکھو نا آمین۔ اللہ پاک تہانوں سلامت رکھے، دن دگنی رات چگنی ترقی دیوے تے کدی کوئی غم دا سایہ نہ آوے۔ محمد خان جناب میرے نال نیں۔ محمد خان کسے تعارف اور تعریف دے محتاج نہیں نیں۔ ایہہ بڑے وڈے سٹار نیں۔ ایہہ جناب منیمم سلطان راہی نیں، منیمم سلطان راہی نیں جناب۔ اور سننا ہووے کدی تاں ہنے اسی جناب چلا دینے آں کوئی ڈائیلاگ، ہنے جناب تسی سن سکو گے۔ جی۔ ایہہ چھوٹے سلطان راہی جناب ساڈے نال اج تشریف فرما نیں۔ انہاں دا بے پناہ شکریہ۔ ایہہ سارا دن ایہنے مستریاں والا کم کیتا وے۔ تے مینوں ملیا تے میں آکھیا، محمد خان یار، کوئی ٹائم ہی نہیں دے رہے۔ اس آکھیا، بابا جی، اج میں تہاڈی خدمت وچ حاضر ہاں۔ ایہہ ویکھو جناب، آیا بیٹھا، تسی انہاں دی زیارت وی کر رہے ہو۔ ایہہ چھوٹا سٹوڈنٹ جناب، جی، جی۔ تھوڑا جیہا آپاں نوں جگہ دیویے نا، اور جگہ دے پاروں تے بندے مردے پئے نیں، جگہ تے کوئی چھڈ۔ جی جی، واہ جی واہ۔ ہاں، اس کرسی دا سارا۔ عباس بھٹی صاحب، بندہ پہچانو جناب، تہاڈے علاقے دا بندہ ہے۔ جناب محترمہ صغریٰ بتول صاحبہ، میری پیاری بہنا، اللہ پاک تہانوں سلامت رکھے۔ جی آیاں نوں، خوش آمدید، ویلکم آکھنے۔ اللہ پاک تہاڈے حسین دی تے تہاڈیاں بیٹیاں نوں اللہ پاک امان وچ رکھے، آمین۔ کدی کوئی غم دا سایہ نہ آوے۔ جنہوں اللہ پاک نے بیٹیاں دتیاں نیں، اللہ کریم ساریاں بیٹیاں نوں فاطمۃ الزہرا دا صدقہ، چادر تطہیر دا صدقہ، انہاں دی حفاظت فرماوے، انہاں دی عزت دی حفاظت فرماوے، وقار دی حفاظت فرماوے۔ شعیب احمد صاحب گوجرانوالے دی سرزمین توں تشریف فرما ہو گئے نیں، آکھدے پئے نیں، السلام علیکم، کیا حال ہیں جناب؟ الحمدللہ، اسی بالکل خیر و عافیت نال ہیں، امید ہے کہ تسی خیر و عافیت نال ہوسو۔ براڈ نوں لائک کردے جاؤ۔ نانگی ویلکم ہو گیا، تہاڈا بے حد شکریہ براڈ تے آون دا۔ اللہ پاک تہانوں سلامت رکھے تے دن دگنی رات چگنی ترقی عطا فرماوے۔ جناب، میرے کول دنیا داری تے وی کلام ہے، لیکن پہلے میں محمد خان نال کوئی گل بات کردے ہاں۔ آکھدیاں پئیاں نیں محترمہ صغریٰ بتول صاحبہ، آمین۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ بھائی کیسے ہیں آپ، خیریت سے ہیں؟ الحمدللہ، بس بالکل خیر خیریت نال ہاں۔ سارے ٹھیک نیں اور سارے بھائیاں نوں محترمہ صغریٰ بتول دی طرفوں السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ محترمہ صغریٰ بتول صاحبہ دا تعلق عرب دی سرزمین دے نال ہے اور جس پاک سرزمین توں بیٹھ کے میری پیاری بہن دعا کردی ہے تے میں سمجھنا کہ یقیناً دعاواں قبول ہو رہیاں نیں میری پیاری بہن دیاں۔ اور اک دن تسی ویکھو گے خیال ٹی وی دے نال نال پنجابی وسیب چینل وی اپنا بہت اچھا، انشاءاللہ تعالیٰ بہت زیادہ وائرل۔ اچھا جناب محمد خان، اج دی گل سن۔ جی، جی۔ اج انڈیا توں اک بندہ آ گیا۔ جی۔ شیوا نامی۔ اوہ مینوں سپر چیٹ سینڈ کرے، میرے کول سپر چیٹ نہ آوے، 500 ڈالر آکھے میں تینوں سینڈ کرنا۔ اچھا۔ 500 ڈالر سینڈ کرنا، لیکن ایہدی سپر چیٹ اجے آن نہیں، کیونکہ ایہدا واچ ٹائم پورا ہونا اے، اس توں بعد اس مونیٹائز ہونا اے، اس توں بعد سپر چیٹ نال چلنا اے۔ جی، جی، بالکل۔ اجے تکر دی سپر چیٹ، میں کہیا یار تیرے ڈالر میرے تکر ایویں سمجھ پہنچ گئے نیں، کیونکہ ویکھنی تے نیت ہوندی۔ نیت، نیت۔ اوہنے جناب آ کے اتھے بربلا، اتھے محمد فیض عطاری صاحب اس گل دے گواہ نیں، احسان بھائی اس گل دے گواہ نیں، اپنا شوکت بھائی۔ جی، جی۔ ایہہ جناب میری براڈ تے ہی آن اس ٹائم۔ کیوں بھائی احسان بھائی، میں صحیح گل کردا پیا نا؟ 500 ڈالر تے اوہناں نے جناب آفر کیتی مینوں۔ کیا بات۔ اور میں سمجھنا کہ اس بندے دی طرفوں میرے تکر پہنچ گیا۔ کیسی نیت ہے؟ نیت دی گل ساری ہوندی جناب۔ اللہ پاک تے بہت، بہت اچھے بندے۔ بڑیاں محبتاں اوہناں نے فرمائیاں، اللہ۔ اچھا جناب محمد خان، ہن تیرے تے سوال میرا ایہہ ہے۔ جی۔ بئی تینوں ایہہ کیویں شوق لگ گیا؟ کم تے بڑا اوکھا اے۔ ایہہ کم بڑا سوکھا میرے واسطے۔ میں بچپن وچ ہی جناب جی سلطان راہی دی ویڈیو ویکھدا سی۔ اچھا۔ جتھے وی سی آر دور آنا، جتھے وی سی آر چلنا، اوتھے بیٹھے رہنا۔ فیر ایکٹنگ the مینوں شوق لگیا۔ اچھا۔ لیفٹ ٹرائی کر دتی میں۔ اچھا، اچھا، اچھا۔ سلطان راہی تے بڑا میں عاشق اے۔ جناب سلطان راہی، اللہ پاک اوہناں نوں کروٹ کروٹ جنت دیوے، بہت بڑا نام آ سلطان راہی دا۔ اور ویری نائس جی چوہدری سلمان، بالکل تسی، اللہ پاک تہاڈے بچے نوں سلامت۔ کیا بات ہے بھائی جان، کیا بات ہے۔ احسان علی، شوکت علی آکھدے پئے، شوکت علی جاننا؟ جی، جی، جی۔ حاجی صاحب دا بیٹا۔ جی۔ جناب، تہاڈا بے پناہ شکریہ، اللہ پاک تہانوں سلامت رکھے۔ اج حافظ ناصر صاحب دی کمی محسوس ہو رہی ہے۔ دنے مینوں ملے جناب، احسان وی ملیا تے فیصل وی ملیا۔ میں جدوں ولاگ اپلوڈ بناون واسطے گیا نا چوک وچ، لاوارث چوک وچ، اوتھے مینوں دوویں ملے۔ میں دوواں نوں آکھیا، یار تسی سانوں ٹائم دیو، اج رات دا دے دیو یا کل دن دا دے دیو۔ انہاں آکھیا، اج رات اسی آواں گے۔ جی، جی، بالکل آپ صحیح بتا رہے ہیں، 500 ڈالر کے آفر کی تھی اس نے۔ بالکل جناب، احسان بھائی اس گل دے گواہ نیں، انہاں مینوں 500 ڈالر دی آفر کیتی۔ ماشاءاللہ۔ لیکن میری سپر چیٹ بند ہے اور مینوں اس واسطے لوک آہندے نیں بھئی تسی ٹک ٹاک تے آؤ، لیکن میں آکھیا ٹک ٹاک تے نہیں آنا۔ بے شک دیر پا کم ضرور ہے، لیکن انشاءاللہ تعالیٰ اگے چل کے ایہہ ساڈے سارے جتنے کی گھاٹے وادھے نیں، پورے کر دینے۔ اللہ پاک، اللہ۔ اور سانوں ایہہ وی کوئی مسئلہ نہیں یار، تہاڈے ورگے مخلص دوست لبھ لینا۔ تسی کی سمجھدے ہو کہ پیسیاں دی نظر نال ساریاں نوں نہیں ویکھیا جاندا۔ کچھ وچ ایسے لوک ہوندے نیں، کچھ ایسے دوست ہوندے نیں، جدوں مصیبت پے جاوے تے اوہ دوست جناب خون دیون تک آ جاندے نیں، جنہاں وچ تسی ہو شامل۔ جناب میری یوٹیوب فیملی میرے نال ہے، مینوں تہاڈے تے بڑا پراؤڈ ہے، بڑا فخر ہے کہ تسی میرے نال ہوندے ہو۔ تے میں جناب کدی وی محسوس نہیں کیتا کہ پیسہ روزی آن جان والی شے ہے، روزی اللہ پاک دے رہیا ہے۔ تے جناب اللہ پاک بچیاں دا ایہہ صدقہ دے رہیا۔ میں تاں کم ہی کوئی نہیں کردا، میں تاں سارا دن تسی خود ہی ویکھدے ہو کہ براڈ تے ہی ہونا۔ جی بالکل۔ چوہدری صاحب، تہاڈا بے پناہ شکریہ۔ اچھے بندے دا تہاڈی زندگی چ آنا، ایہہ تہاڈا جناب مقدر نیں، انہاں نوں سنبھال کے رکھنا ایہہ تہاڈا ہنر ہے۔ اگر کوئی اچھا بندہ تہاڈی زندگی چ آ جاندا ہے تے فیر اوہدے نال چالاکیاں نہ کرو، فیر اوہدے نال چالاکیاں بالکل نہیں کرنیاں چاہیدیاں۔ اچھے بندے دا تہاڈی زندگی چ آنا، ایہہ تہاڈے نصیب نیں، انہاں نوں سنبھال کے رکھنا۔ جی، جی۔ ایہہ کی ہے؟ ایہہ ہنر ہے۔ ہنر ہے۔ یار، کوئی تاں میرے نال بولیا ہی کر۔ بالکل جی، بالکل۔ ایہہ کی شے ہے؟ ایہہ ہنر ہے۔ ایہہ ہنر ہے۔ اگلی وار توں محمد خان پکوڑے کھاندا وا نا۔ میں؟ گرمی، سردی پر کھا رہیا؟ نہیں یار، میں پکوڑے دے نیڑے ہی کدی نہیں لگیا۔ یار، اک واری تاں کھا۔ پکوڑے یا چاول پک جان۔ اچھا۔ میں اس گھر کدی وڑیا نہیں۔ تسی صحیح کردے ہو، آپاں پکوڑے دی ویڈیو بنانی ہے تاں اوہ کی بنسی؟ اوہ ویڈیو آپاں بنا لیساں، اکھیں بند کر لیساں۔ اچھا، اچھا، ٹھیک ہے۔ ٹھیک ہے جناب، بالکل۔ رول دے لیساں۔ فیاض صاحب، تسی، ملک صاحب، آپ خیریت سے، آپ کے بچے بھی ٹھیک ہیں؟ پچھ رہے ہیں تہاڈے کول۔ جی، ٹھیک ٹھاک، اللہ پاک۔ احسان بھائی پچھ رہے ہیں۔ بہت بہت شکریہ جناب جی آپ کا۔ ہڈو اردو، ہڈو ایہی چ کر۔ نہیں، پنجابی بولنے وچ اوہنوں ہی کھاونا پوندا ہے۔ اردو بندہ تاں اردو ہویا میاں۔ ہن پنجابی دے نال نال اردو ہی ٹھوکی جانا۔ نہ یار، مینوں اردو نہیں آونی۔ اچھا جناب، بے حد شکریہ تہاڈا۔ میرے کول کلام اک ہے جناب، تسی سنو گے تے انشاءاللہ تعالیٰ اس توں کچھ سکھن نوں مل جائے گا۔ ایہہ جیہڑے میں گلاں باتاں کردا واں، ایہہ بے مقصد گلاں نہیں نیں۔ تسی ایہہ ہو سکدا ہے میرا انداز کوئی مزاحیہ ہووے، لیکن گلاں پکیاں ٹھکیاں نیں۔ اس واسطے میرے پیارے دوستو، اپنی پہچان نوں تیز کر لو۔ جیہڑا وقت چل رہیا ہے، پرفتن دور چل رہیا ہے، ایتھے جناب کوئی پتہ نہیں چلدا۔ ایہہ بکھر دے وچ کی ہویا، تہانوں شاید تساں خبراں سنیاں ہونیاں نیں۔ بکھر دے وچ امام مسجد ہے، نال اوہنے تعویذ دھاگے دا ڈھونگ رچایا ہویا اور عصمت دری اوتھے کر رہیا جناب۔ اس واسطے اپنی اکھاں کھول کے رکھو۔ اج کل لبادہ پایا ہویا جناب عبادت آلیاں دا، تے وچوں چھری پھیری جا رہے نیں۔ بالکل، بالکل۔ اس طریقے ہو رہیا نا؟ ایویں ہی ہے۔ اس طریقے ہو رہیا، انہاں لوکاں کولوں بالکل بچ کے رہو۔ جناب، ظاہری شکل و صورت تے بالکل نہیں جانا۔ جی، جی۔ ظاہری شکل و صورت تے جاؤ گے تے لٹے جاؤ گے۔ جناب، ظاہری شکل و صورت تے نہ جاؤ، اوہدے کردار تے جاؤ، اوہدے نال ویکھو نا بئی اوہ تہاڈے واسطے مخلص کتنا ہے، اوہدے کردار کی نیں۔ بالکل اس طریقے جناب، تسی ایہہ جیہڑا اج کل جیہڑا ٹرینڈ چل رہیا ہے، اس ٹرینڈ توں تسی واقف ہو جاؤ، اکھاں کھولو، تھوڑا جیہا ہوش پکڑو۔ جی، جی، سر بندہ تیل مرایا کرو۔ ہاں جی، سر تے تیل مرایا کرو۔ ہاں۔ ریحان ناصر ویلکم ہو گیا تہاڈا، بہت شکریہ۔ حافظ ناصر صاحب کتھے نیں؟ انہاں دی جناب اج کمی محسوس ہو رہی ہے۔ ملک صاحب کو اردو آتی ہے، آپ ایسا بھی نہیں کریں۔ نہ اس کو سمجھیں۔ ہاں، اچھا۔ ہاں۔ نہیں جی، میں بالکل ایسا نہیں سمجھ رہیا جی، میریاں باہیں کھڑیاں نیں، میری جرأت ہی نہیں میں ملک صاحب نوں ایسا سمجھاں کہ اردو نہیں آندی۔ اینوں ساریاں زباناں آندیاں نیں۔ ملک صاحب، اک شعر۔ پنجابی دا؟ مڑ اردو نہ سنا کے لاؤ۔ نہیں، تسی سن لو۔ نہیں، پنجابی، پنجابی۔ تم ایکٹ کرتی ہو ڈائریکٹ، دل پہ ڈیفیکٹ کرتی ہو۔ ایہہ ہن اردو، پنجابی؟ انگلش توں آکھ۔ نہیں، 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 پنجابی سنانا تے معیار دے مطابق سنانا، کیونکہ اپنی جیہڑی براڈ ہے نا، ہاں، ایہہ گھراں چ بہہ کے ویکھی جاندی۔ ہاں جی، ہاں جی۔ اور اوتھے خواتین وی ہوندیاں نیں، بچے وی ہوندے نیں، بڈھے وی ہوندے نیں، لوے وی ہوندے نیں، جوان وی ہوندے نیں۔ اس واسطے آپاں گل اتنی معیار والی گل کرنی ہے نا، جی، جی، کہ اگلے نوں کچھ سکھن نوں ملے۔ جے اگر آندی ہووے تے ٹھیک، نہ آندی ہووے، ہاں، تے بندے نوں خاموش رہنا چاہیدا۔ جی۔ تے جے اگر آندی ہے تے کوئی شعر اچھا جیہا سنانا جیہدے وچ نالج ہووے، جیہدے وچ اگر نہیں آندا تے فیر میں تہانوں سنینا۔ جی وہ خیر میں نے صحیح ہے، سنی ہے۔ جی وہ خیر میں نے سنی ہے۔ اچھا جناب، تسی کی سنیا جناب؟ تسی ضرور اوہ خبر تسی سنی۔ اچھا، اچھا، اوہ خبر تسی سن لئی، صحیح سن لئی ہونی ہے احسان بھائی۔ اس طریقے ہو رہے نیں۔ عبادت دا جیہڑا نا جناب، روحانیت دا تعلق ایہہ یکسانیت نال ہے، عبادت نال نہیں ہے۔ اس واسطے جناب ہر بندے نوں اللہ دا ولی سمجھ لینا، ہر اس بندے نوں، کیونکہ جبہ دستار فقیری نہیں۔ محمد خان، جی، جی۔ جبہ دستار فقیری نہیں، وقتی کردار فقیری نہیں، مونڈھے تے بھار فقیری نہیں، اچی شلوار فقیری نہیں۔ جبہ دستار فقیری نہیں، وقتی کردار فقیری نہیں، مونڈھے تے بھار فقیری نہیں، اچی شلوار فقیری نہیں۔ سینے وچ بغض رسول ہووے، جبے دستاراں کس کھاتے؟ جے یار دے نام توں واریے نہ، مڑ کوٹھیاں کاراں کس کھاتے؟ جے یار دے نام توں واریے نہ، مڑ کوٹھیاں کاراں کس کھاتے؟ نت روپ عجیب وٹاندے نیں، سچ بولیے تاں لک جاندے نیں۔ جیہدے نام دا صدقہ کھاندے نیں، اوہنوں اپنے ورگا آہندے نیں۔ جیہدے نام دا صدقہ کھاندے نیں، اوہنوں اپنے ورگا آہندے نیں۔ مت ماری گئی اے ملاں دی، سرکار دے ساہویں کنج ویسیں؟ او جیندا کلمہ پڑھیاں پاک ہویا، اس یار دے ساہویں کنج ویسیں؟ سبحان اللہ۔ جیندا کلمہ پڑھیاں پاک ہویا ہے، اس یار دے ساہویں کنج ویسیں؟ سبحان۔ جناب، اس طریقے دے نال جیہڑیاں خبراں آ رہیاں نیں، انہاں دے اُتے مزید کن رکھنے نیں۔ ایہو جیہے لوکاں نوں اپنی زندگی چوں بہت ڈیلیٹ کرنا ہے، بہت اعلیٰ۔ چوہدری سلمان، تہاڈا بے حد شکریہ۔ اللہ پاک تہانوں اپنی قوم دا سردار بناوے اور تہاڈے نیڑے کدی کوئی غم دا سایہ نہ آوے۔ تے میری ایہہ دعاواں ہوندیاں نیں، اس دعاواں نوں تسی معمولی نہیں سمجھنا۔ جیہڑا کسے دے حق وچ کوئی دعا کردا ہے نا، کوئی بن گیا رونق پکھیاں دی۔ ایہہ بھلا کون آہندا پیا؟ ایہہ شعیب بھائی گجرات توں نیں۔ ماشاءاللہ۔ انہاں نے لکھ کے بھیجیا ہے کہ کوئی بن گیا رونق پکھیاں دی، کوئی چھوڑ کے شیش محل چلیا۔ ٹریا؟ ٹر گیا۔ ٹر گیا۔ اچھا، کوئی بن گیا رونق پکھیاں دی، کوئی چھوڑ کے شیش محل ٹریا۔ ہاں، کوئی پلیا ناز تے نخریاں تے، کوئی ریت گرم تے تھل ٹریا۔ کوئی بھل گیا مقصد آون دا، کوئی کر کے مقصد حل چلیا۔ بلھے شاہ، ایتھے ہر کوئی مسافر ہے، کوئی اج چلیا، کوئی کل چلیا۔ بالکل جناب، ایتھے ہر کوئی مسافر ہے، لیکن اک گل میری یاد رکھنا، بعض چند لوک ایسے نیں کہ جیہڑے مردے نہیں نیں جناب، انتقال کردے نیں، اک جگہ توں دوسری جگہ منتقل ہو جاندے نیں، لیکن مردے نہیں۔ اوہ مردے کیہڑے لوک نیں؟ جیہڑے کسے مقصد واسطے جیندے نیں، کدی وی نہیں مردے۔ تے جیہڑے بنا مقصد پیدا ہوئے نیں، بنا مقصد جی رہے نیں، اوہ ٹرے تے ودے نیں، لیکن مرے ہوئے نیں جناب۔ کوئی نہ کوئی مقصد ضرور۔ مینوں وی کدی کدی محسوس ہوندا ہے کہ اللہ کریم نے میرے کول کوئی نہ کوئی کم ضرور لینا ہے۔ ایہہ میرا دل مندا ہے کہ اللہ پاک نے میرے کول کوئی نہ کوئی کم ضرور لینا ہے۔ اللہ پاک نے میرے کول کوئی نہ کوئی کم ضرور لینا انشاءاللہ تعالیٰ۔ ایہہ میرا بابا جی، تسی نوکری تاں کردے بندے ہو۔ جی، نوکری تے میں سرکار دی کر رہیا واں، اس توں تہاڈی گل صحیح ہے۔ اس توں علاوہ تساں کی کرنا؟ نہیں جی، ایہہ میرے کول اجے ہور بڑا اعلیٰ کم لینا اللہ پاک نے۔ اور میں دعا کر رہیا، یا اللہ، میرے کول جیہڑا وی کم لویں، دین دا لویں، دنیا دا لویں، مینوں ثابت قدم رکھیں۔ ثابت قدم اللہ پاک مینوں رکھے۔ میں دعا کرنا، آخرکار مر کے دنیا چھڈ جانی، اس دنیا تے بیٹھا کوئی وی نہیں رہیا۔ ایتھے سکندر اعظم ذوالقرنین جیہے آئے، جنہاں نے پوری دنیا تے حکومت کیتی، لیکن پتہ وی نہیں چلیا، جدوں جاون لگے خالی ہتھ کر دتے گئے۔ انہاں نے مشرق توں مغرب تک حکومت کیتی اور یاجوج و ماجوج دی قوم نوں انہاں نے ہی بند کیتا سی، ذوالقرنین نے، جنہاں دا ذکر قرآن پاک وچ وی آیا ہے۔ یاجوج و ماجوج دا تسی اوہ پڑھو نا، تہانوں پتہ لگ جائے گا کہ انہاں نوں کنہاں نے بند کیتا سی۔ جناب چوہدری سلمان آمین آکھدے پئے نیں۔ اللہ پاک میری جیہڑی دعاواں نیں تہاڈے حق وچ قبول فرماوے۔ ریحان ناصر صاحب، تہاڈا بے پناہ شکریہ۔ تہاڈے والد صاحب کتھے نیں؟ انہاں نوں لے آؤ نا وچ میدان دے۔ جناب کتھے چلے گئے نیں؟ اور میں اک دنیا داری تے شعر پیش کرنا چاہ رہیا، لیکن بامقصد ضرور ہوئے گا، بامقصد شعر ہوندے نیں۔ تہانوں میں اک ونڈ دس دیواں، میری گل یاد رکھ لینا۔ پیارے دوستو، اج کل وقت ایسا آ گیا، لوک ایسے آ گئے نیں، تہانوں زہر وی دیون گے تے شہد وچ ملا کے دیون گے۔ بالکل۔ میں ٹھیک آکھ رہیا جناب؟ بالکل جی، بالکل۔ جدوں تہاڈے تے کوئی بندہ تہاڈے تے وار کر رہیا ہوندا، وار کرنا چاہ رہیا ہوندا، تہانوں ٹھیس پہنچانا چاہ رہیا ہوندا، سب توں پہلے انہاں لوکاں نوں تہاڈے کول دور کرے گا جیہڑے تہاڈے خیر خواہ نیں۔ انہاں نوں دور کر دیوے گا۔ اس توں بعد فیر اوہنوں میدان کھلا مل جانا ہے تے اوہنے جناب تہاڈے نال۔ مینوں اک ایتھے گل بڑی یاد آئی کھڑی ہے۔ شیر نے نا، محمد خان، جی جی۔ اک لومبڑی نال مشورہ کیتا کہ میں بڈھا ہو گیا، میرے کول پیراں توں چلیا نہیں جاندا۔ چلیا نہیں جاندا۔ ہتھ پیر میرے رک گئے نیں تے میں ہن کراں کی؟ میں شکار کرنا چاہ رہیا۔ میرے سامنے جدوں ایہہ ہرن لنگھدا ہے نا، میرے دل دے اندر بڑے جاندیاں نیں گلاں کہ میں، پھڑکار پے جاندے نیں کہ میں وی چلدا ہوندا، میں وی دوڑدا ہوندا تے کاش میں اس شیر نوں پکڑ سکدا۔ بالکل جی، حضرت خضر نے ہی یاجوج ماجوج کو قید کیا تھا۔ حضرت خضر علیہ السلام انہاں دے اودوں ہمسفر آن، انہاں دے ہمسفر آن سکندر اعظم دے۔ ایہہ جناب بالکل جدوں ایہہ جناب لبھن واسطے گئے ہن دوسرے نوں، آب حیات نوں، اور آب حیات نہ پی سکے۔ آب حیات پیون دے پچھے اک لاجک آ، بہرحال کہانی لمی ہو جانی، پہلے والی کہانی سنو نا، میں انشاءاللہ تعالیٰ اوہ وی شامل کرنا فیر کہانی۔ براڈ ساڈی ساری لمی ہے جناب، تسی جانا نہیں چھڈ میدان نوں اور اوہ نا وچ میدان دے جناب۔ سردی دا موسم ہے تے گرمو گرم نال نال کچھ لوک تاں مونگ پھلی وی کھا رہے نیں، مونگ پھلی وی کھاؤ وچ ہے۔ اس موسم توں اگے پچھے ہو گئے تے ایہنے کھانسی لوا دینی۔ تھوڑی جیہی گرمی ہووے تے مونگ پھلی شروع نہیں کرنی چاہیدی، کھانسی دا سبب بندی۔ اس موسم وچ کھانسی دا سبب نہیں بندی۔ کیوں جی محمد خان؟ جی بالکل۔ اس موسم وچ کھانسی دا سبب نہیں بندی۔ اچھا جناب، شیر نے لومبڑی نال مشورہ کیتا کہ کراں کی، میرے سامنے جدوں لنگھدا ہے نا، میرے دل دے وچ نا اوہ مینوں جوانی یاد آ جاندی وی کدی میں اٹھ کے بھجدا ہوندا تے میں اس نوں پکڑ لیندا، میرے نال کوئی چارہ کر۔ اوہ جیہڑی ہے نا لومبڑی، اوہ آکھن لگی، بادشاہ سلامت، میں تے خرگوش وغیرہ دا شکار کر سکنی آں۔ ایہہ ہن میں ہرن دا شکار کیویں کرساں؟ کیویں کراں؟ بہرحال مڑ وی توں جنگل دا بادشاہ ہیں، میں کچھ نہ کچھ کردی آں۔ جی۔ جناب احسان بھائی، تہاڈا بے حد شکریہ۔ آپ جلدی چلے جاتے ہیں، براڈ چھوڑ کر ہم نہیں جاتے۔ بالکل جناب، تسی اج میرے نال سارا دن ساتھ نبھایا جناب، بڑا مزہ آیا۔ تہانوں اللہ، حافظ ناصر صاحب ویلکم ہو گیا جناب، تہانوں یاد کر رہیا سی۔ دو توں چار واری میں پچھ چکا جناب، ویور اس گل دے گواہ نیں، میں پچھ چکا کہ حافظ ناصر صاحب نہیں پہنچے۔ اج مینوں جناب سلو وی ملیا تے طلحہ وی ملیا اور انہاں تہاڈا حاجی صاحب وی ملے۔ اور جناب اوتھے بڑا مذاق بنیا رہیا سی، رستے دے وچ کھلوتے رہے، گپ شپ ساڈی ہوندی رہی۔ انہاں کہیا ہن جدوں وی اسی براڈ تے نہ تاں اسی پکا کے آواں گے۔ پکی ٹھکی گل جناب، انہاں نے میرے نال وعدہ کر لیا کہ ہن نہ تاں اسی پکا کے آنا، ہن اساں ایویں کدی وی نہیں آنا۔ میں کہیا ٹھیک ہے جی۔ محمد فیض عطاری صاحب آکھدے پئے نیں، وعلیکم السلام حافظ بھائی۔ حافظ بھائی تہاڈے سلام دا جواب دے رہے نیں محمد فیض عطاری صاحب، انہاں دا بے پناہ شکریہ۔ گل سنو جی، گل دا لطف لوو۔ شیر نے لومبڑی نوں آکھیا کہ مینوں ہرن دا شکار کر دے۔ لومبڑی آہندی کہ میں تے ایویں کوئی سیہڑ سوہڑ دا شکار کر سکنی آں، ایڈے وڈے جانور دا میں کتھوں شکار کراں؟ فیر وی جناب اس آکھیا، ٹھیک ہے، توں جنگل دا بادشاہ، میں کوئی کوشش کرنی آں۔ لومبڑی بڑی چلاک ہوندی ہے۔ لومبڑی پہنچی ہرن کول۔ ہرن نوں جا کے آکھن لگی کہ توں کیڈا خوبصورت جانور ہے۔ محمد خان، سن رہے ہیں؟ بالکل، بالکل۔ توں بڑا جانور ہے، جیہڑا بادشاہ نا اپنا جنگل دا بادشاہ دینا چاہ رہیا ہے۔ تے میں سوچیا کہ ایڈا سوہنا جانور لگا پھردا ہے، ہاں۔ چلو اوہنوں بادشاہی لے کے دیویے۔ اوہ نہ ہووے کسے لگڑ بگے نوں دے دیوے۔ ہاں۔ کسے لگڑ بگے نوں بادشاہی دے دیوے تے ساڈا کی بننا ہے؟ ساڈا کی بننا؟ تے توں آ میرے نال، تینوں اوس ملنا چاہندا ہے۔ جناب ہرن گیا، جدوں شیر دے لاگے ہویا، شیر تاں ہلکا ہویا بیٹھا پہلے، اوہنوں تے کتنے لتاں توں معذور آ۔ اوہنے چھیتی نال ہی ہتھ ماریا نا، تے اوہ جناب ہرن دے کن توں ہتھ پے گیا تے ہرن کن پٹا کے نس گیا۔ جدوں نس گیا، اوہدے تے منہ نوں پانی آ۔ اس آکھیا، لومبڑی، ایہہ کی ہویا؟ میرا تے شکار آیا وایا میرے کول نس گیا۔ کراں کی؟ لومبڑی آکھیا، توں میرا وی اعتبار ماریا۔ ہاں۔ اگے میں پتہ نہیں کیڈا مشکل اوہنوں ولا کے لے آندا۔ ہاں۔ تے توں میرا وی ماریا اعتبار۔ بہرحال میں مڑ کوشش کرنی آں۔ اوہ فیر گئی۔ اوہ جا کے فیر آکھن لگ پئی، اوہنوں جا کے آکھن لگ پئی، توں ایویں ڈر گیا۔ او کملیا، تینوں تاں اوہ بادشاہی دے گر دسو آ۔ ہاں۔ تینوں بادشاہی دے گر دسو آ تے توں تاں ایویں ڈر پیو۔ چل میرے نال، اوہ تیرے کن چ گل کرنا چاہ رہیا۔ لو جی، اوہدے نصیب ماڑے، اوہ دوبارہ لومبڑی دے نال آ گیا۔ اس ٹائم شیر نے اوہنوں پھڑیا، اوہدی منکی توڑی، گردن اک پاسے رکھ دتی تے باقی نوں کھاون بہہ گیا۔ جدوں کھاندا رہیا تے لومبڑی نوں خطرہ پے گیا کہ مینوں ایتھوں حصہ نہیں ملو۔ لومبڑی ایدوں ولا ولا کے آئی، لک لک کے، تے آ کے اوہدا دماغ کھا گئی۔ اتوں کھوپڑی پئی رہن دتی، وچوں کھا گئی۔ جدوں شیر نے کھوپڑی ولے توجہ کیتی نا، تے اوہ شیر آکھن لگا، "تے اوہ کھوپڑی کتھے گئی ایہدی؟ اوہ وچ دماغ کتھے گیا؟" اوہ آکھن لگی، "بادشاہ سلامت، ایہدے وچ دماغ ہا ہی کوئی نہ۔" اس آکھیا، "ایہہ کیویں ہو سکدا ہے بھئی دماغ نہ ہووے؟" دماغ نہ ہووے۔ اس آکھیا، "جے دماغ ہوندا تے کن پٹا کے دوبارہ آ جاندا تیرے کول۔" کیا بات۔ اس واسطے جناب، اک واری جے دھوکا مل جاوے، ہاں۔ دوبارہ جناب، دانشور نوں سپ نہیں لڑدا اک کھڈوں دو واری، مڑ مڑ دھوکا کھان محمد عقل جنہاں دی ماری۔ ہاں۔ مڑ مڑ دھوکا کھان محمد عقل جنہاں دی ماری۔ آج کل نیٹ ورک ٹھیک چل رہا ہے۔ جناب شعیب صاحب، تہاڈا بے پناہ شکریہ، اللہ پاک تہانوں سلامت رکھے۔ واہ واہ چوہدری سلمان، کیا بات ہے جی، تہاڈی وی کیا بات ہے۔ تسی ساڈی براڈ تے آ، چار چن لگ گئے براڈ نوں۔ تہاڈے سارے دوستاں دا میں تہہ دل توں شکر گزار ہاں۔ تسی اپنا قیمتی ٹائم، ٹائم قیمتی ہے، ٹائم نیٹ تے ہی گزرنا ہے۔ ایہہ پکی گل ہے، سردی پے رہی، ہر بندے کول نیٹ ہے، پیکج وی ہے۔ یا تے اسی ٹک ٹاک سکرول کرنی ہے، یا اساں یوٹیوب سکرول کرنی ہے۔ اور میں چاہنا ساڈی اک براڈ علیحدہ ہووے، اس طریقے دی مثبت گلاں ہوون، کچھ نہ کچھ سکھن نوں ملے، جیہڑے لوگ ویکھ رہے نیں انہاں the time waste نہ ہووے، کچھ نہ کچھ انہاں دے پلے پے جاوے۔ تے اس کہانی توں تسی کی سبق حاصل کیتا؟ اس کہانی توں سبق ایہہ حاصل کرنا ہا کہ جناب، دانشور نوں سپ نہیں لڑدا اک کھڈوں دو واری، مڑ مڑ دھوکا کھان محمد عقل جنہاں دی ماری۔ جناب، اک واری جتھوں دھوکا مل جاوے، دوسری دفعہ اس تے بالکل وی نہیں وسنا۔ آکھدے نیں نا کہ سپ زخمی، سپ خطرناک ہوندا، لیکن جدوں زخمی ہو جاوے، زیادہ خطرناک ہو جاندا ہے۔ اس واسطے جناب، اللہ پاک تہانوں اپنے امان وچ رکھے تے ایہو جیہے لوگاں کولوں اللہ پاک تہانوں بچاوے۔ بچا کے رکھے۔ محمد خان، کوئی زندگی دا ایسا واقعہ یاد ہے جے تیرے نال کوئی ٹھگی ہوئی ہووے؟ ٹھگی ہوئی ہے میرے نال۔ جی، اوہ کس طریقے؟ ذرا عوام نوں دسو، اوہ وی سبق لون۔ اوہ جی کراچی وچ میں آسوں رہندا۔ اچھا۔ کھاد مٹی دا کم کردا آسوں میں۔ کھاد مٹی دا؟ ہاں، کھوتا ریڑھی چلائیندا۔ جی جی۔ اوتھے اک بندے نوں میں ٹرک لے کے دے دتا قسطاں تے۔ ٹرک؟ ٹرک۔ کانیاں دا کہ دوآ صحیح سلامت؟ نہیں، صحیح سلامت۔ صحیح سلامت والا، اچھا۔ سپلائی اوہ کردے ہن۔ اچھا۔ اینڈ کی ہویا جناب جی، اوہ پیسے کوئی 2-4 لکھ روپے اوہنے دتا قسطاں۔ جی جی۔ بقایا جناب جی رہ گیا کوئی 13-14 لکھ روپیہ۔ اچھا، اچی آواز وچ پیندے گل کرو ملک صاحب۔ 13-14 لکھ روپیہ جناب جیہڑا رہ گیا، اوہ بندے جناب جی اوتھوں فرار ہو گئے۔ اچھا۔ ضامن اوہدا میں آسوں ٹرک دا۔ اوئے ہوئے ہوئے ہوئے۔ میں ہن کھوتا ریڑھی والا بندہ، میں اوہ کیویں بھر سکدا سی؟ ایویں گل۔ میں بڑا پریشان۔ اک دن میں گیا رات، جمعے رات ہووے، کھوتا ریڑھی تے جاندے آس اسی غازی عبداللہ شاہ دے دربار تے۔ اوتھے گیا، میں دعا منگی، میں کہیا، یا اللہ، میری ایتھوں ہی جان چھڑاویں۔ میں تے نہیں ایتھے پیسے اتنے بھر سکدا۔ بالکل۔ صبح میں آ گیا، جدوں رات آیا نا گھر تے صبح دن ہویا تے کم تے جانا۔ کم تے گیا تے اوندا بندہ جناب جی آ گیا، جیہڑا اوہ ڈرائیور گڈی چلیندا۔ اوہ آ گیا میرے کول۔ اس آکھیا بھئی تیرا نائک کتھے ہے؟ میں آکھیا جی نائک میرا اجے نہیں آیا، میں پہنچیا ہاں۔ اس آکھیا فلانی جگہ تے تہاڈی گڈی کھڑی نے، بند ہوئی کھڑی۔ اچھا۔ تے آپ دا جیہڑا نے نا گڈی دا لیٹر، اوہ لے کے تے گڈی چھڑا لو۔ واہ۔ تے جیہڑے مالک ہن، مالک اوہ نس گئے نے ایتھوں، اوہ پنجاب چلے گئے نے۔ میں مالک آیا جناب جی، اساں لیٹر گھروں منگایا۔ لیٹر منگا کے کاغذ تے کاپی سانوں دے کے گیا۔ اسی جناب جی بھجے سی، اسی جناب جی اوتھوں ڈگی روڈ تھانے چ جناب جی گڈی کڈھوائی۔ گڈی کڈھوا کے تے اسی گڈی لے کے آ گئے سی جناب جی۔ اوہ ٹھگی اس طریقے بھئی اس مالک ایسا اج بھئی اس مینوں ہی نہ وچوں کوئی 2 لکھ دتا جی بھئی لے توں وی لے لا۔ صحیح گل، تینوں دینا چاہیدا۔ 5 لکھ دا لیا ہویا سو، اوہ پی گیا۔ گڈی وی آج لایا ہے۔ نہیں تے ایہہ تے مڑ تیرے نال تے دھوکا نہ۔ میں مڑ کی کیتا بھئی میں اوندا جیہڑا کھوتا ریڑھی، ہاں، اوہ چھڈی چا، میں آکھیا چھڈ یار پراں، ایندی کی چلانی گڈی۔ اچھا، اوندی گڈی کھوتا ریڑھی چلائی نا۔ اودوں میں نہیں تے ایہہ جیہڑی گڈی دی گل پیا کرنا، ایہہ گڈی کھوتا ریڑھی آہی یا کہ کھوتا ریڑھی گڈی آہی نا۔ تے دوئی جیہڑی اوہ ٹرک آ۔ اوہ ٹرک آ، اچھا، اچھا، میں آکھیا ٹرک دی گل پیا کردا۔ نہیں، اوہ کھوتا ریڑھی چھڈ دتی۔ توں تے یار پانی سارا گگار چھڈیا۔ ہاں، اوہ میں چھڈ دتا۔ اچھا۔ ہٹ کے جناب جیہڑا آدی مزدوری کرن لگ پیا۔ نہیں، مزدوری چنگی۔ ہاں۔ جناب، بالکل جناب، سندے پئے او تسی، ہر بندے دی اک عجیب کہانی ہے، جیندی کہانی سنی ہے جناب۔ اگر کسے دے اگوں تسی چھج روندے ہو، بک روندے ہو نا، اوہ تہاڈے اگوں چھج روونا ہے۔ اس آکھنا، تہاڈے نال تے چلو ایہہ ہویا سو ہویا، آہ میرے نال وی ہویا۔ ہاں۔ شعیب بھائی نے اک پہلے شعر بھیجیا، میں اوہ وی شامل کر لواں۔ تے شعیب بھائی نے اک شعر ہور بھیج دتا ہے۔ جناب، انہاں دا تعلق ہے گوجرانوالے دی سرزمین توں، بڑے ایہہ سلجھے ہوئے بندے نیں۔ کوئی بن گیا رونق پکھیاں دی، کوئی چھوڑ کے شیش محل ٹریا۔ ایہہ پہلے جناب انہاں نے شعر بھیجیا، تے ہن کیہڑا انہاں نے بھیجیا، میں اوہ وی شامل کردا چلاں جناب۔ تے تسی انشاءاللہ تعالیٰ اج دی براڈ توں بہت زیادہ۔ اوکھے پینڈے رب نہ لبھیا، ٹھگ باز ہو گئے بلھیا۔ کیویں آکھیا اس جی؟ اوکھے پینڈے رب نہ لبھیا۔ مستی دے وچ عمر گزاری، چشمے نوں ہن کی کریے یار، سمجھ مینوں تے کائی نہیں پئی آندی۔ بہرحال جناب شعیب صاحب، تسی شعر بھیجیا، باقی لوگ سارے پڑھ چکے نیں۔ میرا ذرا تھوڑا جیہا اگوں لائٹ وی ہے نا لگی، اس واسطے شاید پڑھن وچ دشواری ہو رہی اے۔ واہ محمد علی واہ، جناب تیری تعریف ہو رہی، محمد فیاض عطاری صاحب تہاڈی بڑی تعریف پئے کردے۔ اچھا جناب، ایسے کر کے پیا وچھوڑا، ایسے کر کے پیا وچھوڑا، پے گئی کھور اداسی۔ شعر سندا پیا محمد؟ ایسے کر کے پیا وچھوڑا، پے گئی کھور اداسی۔ میرا یار سیاسی چاتر، میں ساں اللہ راسی۔ میرا یار سیاسی چاتر، میں ساں اللہ راسی۔ ہور وی اک اجوڑ بہانہ بنیا پیار دی راہے۔ اوہ سکھ وسدا شہری، میں ساں دکھے پنڈ دا واسی۔ اوہ سکھ وسدا شہری سی اور میں ساں دکھے پنڈ دا واسی۔ جناب، بے حد شکریہ۔ اب آج زیادہ خوش ہیں، اس لیے آپ کو پتہ نہیں چل رہا کہ شعر کیا لکھا ہوا ہے۔ ایہہ جناب خوشی دا جناب تہاڈے نال ہی خوش ہے نا جی، میں پتہ لا لینا شعر کیا ہے، پتہ میں لا لیساں جناب، میں کیوں نہ پتہ لیساں۔ اوکھے پینڈے رب نہ لبھیا، تھک ہار کے ہو گئے۔ ہن ایتھے دسو کی میں آکھاں۔ اوکھے پینڈے رب نہ لبھیا، تھک ہار کے ہو گئے بلھیا، مستی دے وچ عمر گزاری گئی، دنیا وچ کھو گئے بلھیا، لنگھ گئے سکھاں والے۔ میں جناب، میں کوشش کیتی، بہرحال تسی پڑھ کے مینوں چا سناؤ۔ کر غور ہتھ دیاں لیکاں تے، ہر اک وچ فرق ضرور ہے۔ انجے فرق ہے ساری دنیا وچ، کوئی ظالم تے کوئی مجبور ہے۔ ایویں ہے نا جی؟ کوئی ظالم تے کوئی مجبور ہے، کوئی مر گیا کسی دے پیار دے وچ، کوئی بالکل بہوں مغرور ہے، کوئی مخلص دل دا دسدا، کوئی اکھ دی پہنچ توں دور ہے۔ میرے کول جیویں پڑھیجا جناب، میں پڑھ دتا میرے کول۔ جی، ایہہ کون آئے نیں جناب؟ محمد صابر، محمد صابر صاحب وی جی آیاں تہانوں آکھنے آں، ویلکم آکھنے آں۔ تسی ساڈی براڈ تے آئے جناب، تسی پہلی دفعہ آئے ہو۔ ساری میری یوٹیوب فیملی دی طرفوں جناب تہانوں جی آیاں نوں، خوش آمدید، ویلکم آکھنے آں۔ تہاڈا بے پناہ شکریہ، اللہ پاک تہانوں سلامت رکھے، دن دگنی رات چگنی ترقی دیوے تے کدی کوئی غم دا سایہ نہ آوے۔ اور میں آکھدا پیا سوں کہ ایسے کر کے پیا وچھوڑا، پے گئی کھور اداسی۔ میرا یار سیاسی چاتر، میں ساں اللہ راسی۔ ہور وی اک اجوڑ بہانہ بنیا پیار دی راہے۔ اوہ سکھ وسدا شہری، میں ساں دکھے پنڈ دا واسی۔ ہن کوئی بھل بھلیکھے بھاویں اوہدا سنگ سہیڑے، نہیں تے کیہڑا کملا اکھیں ڈٹھا مہرا کھاسی۔ نہیں تے کیہڑا کملا اکھیں ڈٹھا مہرا کھاسی۔ شک نہ دلوں مٹاوے بھاویں دیواں لکھ تسلی۔ شک نہ دلوں مٹاوے بھاویں دیواں لکھ تسلی۔ کردا نہیں اعتبار ذرا وی اوہ وہمی وسواسی۔ کردا نہیں اعتبار ذرا وی۔ شک نہ دلوں مٹاوے بھاویں دیواں لکھ تسلی۔ کردا نہیں اعتبار ذرا وی اوہ وہمی وسواسی، بھاویں رات رڑھدی تے بھکھا بھانا پیا گزارے، بھاویں رات رڑھی تے بھکھا بھانا پیا گزارے، بھاویں رات رڑھی تے بھکھا بھانا پیا گزارے۔ عشق پراہنا مکری عقل دے ڈیرے کدی نہ جاسیں، عشق پراہنا مکری عقل دے ڈیرے کدی نہ جاسیں۔ جد وی اوکھا ویلا آوے، پرتے کوئی نہ پاسا، جد وی اوکھا ویلا آوے، پرتے کوئی نہ پاسا۔ سڑدی روے حیاتی روٹی جیویں سڑے اک واسی، سڑدی روے حیاتی روٹی جیویں سڑے اک واسی۔ سکدے نیں بت خانے طالب کیہڑی ڈھاکے چڑھیا، سکدے نیں بت خانے طالب کیہڑی ڈھاکے چڑھیا۔ کملا سانوں چھڈ گھڑی دا کہہ کے حرم گیا سی۔ کملا سانوں چھڈ گھڑی دا۔ السلام علیکم چاچو جی، کیا حال ہے؟ میں محمد ایان ہوں۔ جناب، چھوٹا جیہا بچہ ہے محمد ایان۔ ماشاءاللہ۔ سندے پئے او؟ بھائی محمد فیاض عطاری صاحب دا صاحبزادہ لاڈلا۔ ماشاءاللہ۔ حافظ قرآن بن رہیا ہے۔ ماشاءاللہ۔ اور اس توں علاوہ جناب بڑی محبت فرمائندا ہے۔ اس بچے نوں اللہ کریم واسطے نا دلوں دعا کرنی محمد خان۔ جی۔ اللہ پاک اس بچے نوں دن دگنی رات چگنی ترقی دیوے، کدی کوئی غم دا سایہ نہ آوے، ہمیشہ ہسدا وسدا دسدا رہوے تے جناب اپنی قوم دا، اپنے قبیلے دا سردار بنے۔ میرے عشق دے وچ مشکوک نہ تھی، ایہہ معشوق نہ تھی ہے یا مشکوک نہ تھی۔ میرے عشق دے وچ مشکوک نہ تھی، نہیں اج تائیں غلط نگاہ کیتی تیری، نہیں اج تائیں غلط نگاہ کیتی۔ تیری ہر ملاقات میں انج کیتی جیویں موسیٰ نال خدا کیتی، جیویں موسیٰ نال خدا کیتی۔ نہیں فرق کیتا تیری چاہت وچ، نہیں خطریاں دی پرواہ کیتی۔ ہک تینوں رب نہیں کہہ سکیا، باقی ساری رسم ادا کیتی۔ ایہہ جناب بھائی محمد شعیب صاحب نے گجرات توں، انہاں نے ساڈے لکھ کے بھیجیا۔ اور باقی کوئی اگر اپنا شعر ساڈے نال سانجھا کرنا چاہوے تے جناب ضرور لکھ کے بھیج دینا۔ اللہ پاک تہانوں سلامت رکھے، دن دگنی رات چگنی ترقی عطا فرماوے۔ میرے کول چاہیدا تے ایہہ ہے کہ میں ابیات پیش کراں۔ ابیات دا مطلب ہے بھئی چھوٹا لفظ تے وڈا لاجک۔ ابیات دا ایہہ مطلب ہے چھوٹا الفاظ، اڈدی جاندی سوچ نوں جے میں روک لواں، ممکن ہے ابیات مکمل ہو جاوے۔ واہ جی واہ، تہاڈا بے پناہ شکریہ۔ مشکوک نہ تھی جناب صحیح لفظ ہے، معشوق نہ تھی صحیح لفظ نہیں ہے۔ بہرحال تسی بھیجیا۔ کملا تے نہیں ہویا، اینوں پچھو کھاں۔ کملا تے نہیں ہویا، اینوں پچھو کھاں، سورج کولوں سایہ منگدا پھردا ہے۔ جی، کملا تے نہیں ہویا، اینوں پچھو کھاں، سورج کولوں سایہ منگدا پھردا ہے، اور ہنیرے نال ایہہ متھا لائی رکھدا ہے۔ جگرا ویکھو نکے جیہے ٹٹانے دا۔ ہاں جی۔ لوڑ پئی تاں انھیاں وانگوں لبھیں گا، دینہہ ہووے تاں یاد نہیں آندی ڈیوے دی۔ کی ایہدے چ کی لبھے؟ کی ایہدے چ گل کی؟ ایہدے وچ کوئی گل ہے ایہدے وچ؟ ایہدے وچ بڑا وڈا لاجک ہے۔ بڑا، بڑا، بڑا۔ جیہڑے تہانوں بندے مطلب دے ٹائم یاد کردے نیں نا، ایہہ انہاں واسطے شعر ہے۔ جی، جی۔ رات پئی تاں انھیاں وانگوں لبھے، مصیبت پئے گی تے فیر لبھیں گا۔ رات دن یاد نہیں کردے جیہڑے خود غرض تے جیہڑے لالچی تے جیہڑے جناب لوبھ پرست بندے نیں نا، جدوں لوبھ نکل گیا، اوہ بندے غائب نیں تہاڈی زندگی چ، اوہ دوبارہ لوٹ کے نہیں آنے۔ جی، جی۔ اوہ لوٹ کے اودوں ہی آن گے جدوں دوبارہ کم پے گیا۔ اس طریقے دے ہے نا لوگ۔ بالکل۔ ایہو جیہے لوکاں کولوں بھائی اپنے آپ نوں بچا کے رکھنا ہے۔ اس تے ایہو جیہے لوکاں نوں اپنے آپ توں بچا کے رکھنا ہے۔ جی، ایہہ کیا کہنے، کیا کہا آپ نے؟ کیا کہا آپ نے؟ جناب، میں کہہ دتا جناب، جیہڑا کچھ کہنا سی، تہانوں سمجھ نہیں آئی۔ میں کہہ دتا کہ لوڑ پئی تاں انھیاں وانگوں لبھیں گا، دینہہ ہووے تاں یاد نہیں آندی دیوے۔ ہن دنے چٹے دن دیوے نوں کی کرنا، رات نوں ہی ہنیرا ہوندا ہے نا، فیر بندے دیوے بالدے نیں۔ میں ایہہ کہیا جناب، تہانوں اگر سمجھ آ گئی تے جناب ضرور لکھ۔ آج آپ لوگ کمال کر رہے ہیں۔ لو جی جناب، تہاڈیاں کمالاں نیں جیہڑے تسی ساڈے نال بیٹھے ہو، ایہہ تہاڈی کمال۔ تسی نہ ہو اسی کچھ وی نہیں ہے۔ تسی ہن چلے جاؤ، اسی تے ویہلے بیٹھ کے ڈنڈے کھڑکاونے نیں اسی۔ ایویں تے گل ہے نا۔ ایہہ جناب سانوں نہیں، ایہہ تہانوں جا رہیا ہے جناب، سارا بینیفٹ تہاڈا جناب سانوں آ رہیا ہے کہ تہاڈے ہون دی وجہ توں اسی کمال لگ رہے ہاں۔ ساڈا رونا وی نامنظور آیا۔ جناب شعیب بھائی نے کوئی ہور شے بھیجی ہے۔ اچھا، بہرحال انہاں نے اکو ہی بھیجیا کہ ساڈا رونا وی نامنظور آیا۔ چھڑ پئی ہے تکرار، تماشا لگے گا۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ ہن تے تماشا تاں نہیں آکھنی، استغفار آکھنی ہے، بھئی تماشا کیہدے لاؤ ہے؟ تماشا، تاں ہی۔ ہاں جی۔ چھڑ پئی ہے تکرار، تماشا لگے گا۔ مینوں لگدا یار تماشا لگے گا۔ ہیں؟ چھڑ پئی ہے تکرار۔ ہاں۔ محمد خان، جی، جی۔ چھڑ پئی ہے تکرار، تماشا لگے گا۔ مینوں لگدا یار تماشا لگے گا۔ اور گھر وچ ساڈی تاں کوئی سنن نوں راضی نہیں، لگدا ہے گھر توں باہر تماشا لگے گا۔ گھر وچ ساڈی تاں کوئی سنن نوں راضی نہیں، لگدا ہے گھر توں باہر تماشا لگے گا۔ اور تیرے ہتھوں روز تماشا بننے آ، ایہہ کوئی پہلی وار تماشا لگے گا؟ تیرے ہتھوں روز تماشا بننے آ، ایہہ کوئی، جی جی، بالکل جی، بسم اللہ کرو۔ تیرے ہتھوں روز تماشا بننے آ۔ فیاض بھائی، ٹرانسلیشن کر دیا کریں۔ جی بالکل جی، بھائی محمد فیاض عطاری صاحب ٹرانسلیشن کر دیون گے۔ بالکل جی، میں پڑھ وی ویسے لیا۔ مینوں لگدا ہے، ہاں، تیرے ہتھوں روز تماشا بننے آ، ایہہ کوئی پہلی وار تماشا لگے گا؟ اور بول کے جیہڑا سچ گیا ایں صدقہ دیویں، بھلیا مڑ اج بچ گیا ایں۔ آکھیا تے کر محمد خان، توں کتے لگ پیو۔ میں سگریٹ نہیں پینی۔ جی، دل لانا، دل لانا، دل لانا، میرے نال تھوڑی توجہ نال آ، سگریٹ وی پی۔ اک شعر سنیا تے غور کرنا پورا پورا۔ چلیا اے قانون اجیہا جنگل دا، چلیا اے قانون اجیہا جنگل دا، ہنس وچارے کاواں کولوں ڈردے نیں۔ واہ جی واہ۔ ایہہ دیکھو مطلب، ہنس وچارے کاواں کولوں ڈردے نیں۔ ایتھے کجھ وی ہو سکدا ہے، ایتھے کجھ وی ہو سکدا ہے۔ مچھر کٹا چو سکدا ہے۔ اوئے ہوئے۔ ایتھے کجھ وی ہو سکدا ہے۔ اچھا۔ اڈی جاندی ہل دے ہتھوں باندر ٹکر کھو سکدا ہے۔ ایتھے کجھ وی ہو سکدا ہے۔ ہاں جی۔ تو جناب، ساڈا ملک ہی ایویں دا، تے کجھ وی ہو سکدا ہے۔ ایتھے جناب کجھ وی ہو سکدا۔ چلیا اے قانون اجیہا جنگل دا، ہنس وچارے کاواں کولوں ڈردے نیں۔ اور ناڑاں دے وچ حرص لہو سکا دتا، جثے دے وچ روحاں بھلی پے گئیاں، جثے دے وچ روحاں بھلی پے گئیاں۔ ناڑاں دے وچ حرص نے لہو سکا دتا، جثیاں دے وچ روحاں بھلی پے گئیاں۔ قاری محمد ریاض، جناب، قاری محمد ریاض صاحب آئے نیں عارف والے دی سرزمین توں۔ حضرت علامہ، جناب خطیب پاکستان، عظیم نکتہ دان، محترم المقام، عزت مآب قاری محمد ریاض قادری صاحب، زید مجدہ دامت برکاتہم العالیہ، جناب ساڈی براڈ تے تشریف فرما ہوئے نیں۔ تہانوں دل دی اتھاہ گہرائیاں نال اسی خوش آمدید، جی آیاں نوں، ویلکم آکھنے آں۔ جناب، ایہہ میرے بڑے پیارے دوست نیں اور بڑے اچھے انسان نیں۔ ایہناں دے نال وی لاگ میرا پنجابی وسیب چینل تے پیا، ضرور وزٹ کر لینا۔ سرائیکی نیں، ایہناں دی میلسی والے پاسے ایہناں دی رہائش ہے اور ایتھے امامت کروا رہے نیں عارف والے، اور ساڈا اک دوسرے نال میل ملاپ ہوندا رہندا ہے۔ سوہنے پتہ آیا وہ براڈ سوہنیا۔ کی آکھدے پئے ہو جی؟ ہن ایہدی ٹرانسلیٹ بندی ہے، جیہڑے چوہدری سلمان نے میسج بھیجیا ہے۔ میں کدے وی مردا نہیں ساں ویری توں، میں کدے وی مردا نہیں ساں ویری توں، مینوں میرے گھر دے ماری جاندے نیں۔ واہ جی واہ۔ ایویں تے گل ہے نا؟ بالکل۔ مینوں میرے گھر دے ماری جاندے نیں۔ آ اک سچی گل تاں کریے سوچ وچار بھراوا۔ رل جمیاں دا حصہ ہوندا حصے دار بھراوا۔ اور ساڈے وچوں خبرے کنوں کھوہ وچ ڈگنا پینا۔ اج وی چار بھراواں دا اے کی اعتبار بھراوا۔ اج وی چار بھراواں دا اے کی اعتبار بھراوا۔ اور دو ویلے دی رکھی سکھی لبھدی رہ گئی تینوں، فن دی دولت چک کے پھردا رہو فنکار بھراوا۔ فن دی دولت چک کے پھردا رہو فنکار بھراوا۔ اور کدی کدائیں اڈیاں چک کے تینوں ویکھ میں سگاں، ویہڑے دے وچ پوری سوری کندھ اسار بھراوا۔ ویہڑے دے وچ پوری سوری کندھ اسار بھراوا۔ اور پہلی نوں حق تیرا منیا، دوجی نوں بھل تیری۔ ہن وادھے دا سوچیں وی نہ تیجی وار بھراوا۔ ہن وادھے دا سوچیں وی نہ تیجی وار بھراوا۔ اور منصف دے لئی جنوں چنیا ہے توں شاہد، جنوں چنیا ہے توں شاہد، اوسے مینوں چھڈ دتا سی ادھ وچکار بھراوا۔ اوسے مینوں چھڈ دتا سی۔ سانوں پتہ ہے، سانوں پتہ ہے۔ کی آکھدے پئے نیں جی؟ بوبرا سنے لکھا سلمان بھائی نے۔ سانوں پتہ ہے۔ جناب، تہانوں پتہ ہے جی، کس گل دا پتہ ہے، بندے نوں لگ پتہ جاوے نا، بندے نوں پتہ لگ جاوے تے فیر لگ پتہ جاندا جناب۔ واہ جی واہ۔ جناب، بالکل تسی مینوں داد دے رہے ہو، اللہ پاک تہانوں سلامت رکھے۔ کہ شبیر شاہد صاحب دا میں کلام پیش کردا، اک شعر سنسو جی؟ سناؤ جی۔ ماشاءاللہ۔ جدوں بھار چا کے مٹھی ٹور پے گئے، سانوں چور پے گئے۔ جدوں بھار چا کے مٹھی ٹور پے گئے، سانوں چور پے گئے۔ اسی ہتھڑ متھڑ کمزور پے گئے، سانوں چور پے گئے۔ اسی ہتھڑ متھڑ کمزور پے گئے۔ اور ساڈا رہیا دشمن جو گواڈ متھا، کوکاں کون سندا؟ سناں لگ گئیاں، پنڈاں بجھ گئیاں، وچے ڈھور پے گئے، سانوں چور پے گئے۔ سانوں چور پے گئے۔ اسی چوراں دے چلے ہوئے، نسے چوکیداراں دے گھر، اگوں چوکیدار کوکن، سانوں چور پے گئے، سانوں چور پے گئے۔ جدوں بھار چا کے مٹھی ٹور پے گئے، سانوں چور پے گئے۔ اسی ہتھڑ متھڑ کمزور پے گئے، سانوں چور پے گئے۔ احسان علی بھائی، بے حد شکریہ۔ تسی جناب، بہت اعلیٰ جی۔ تسی شعر، میں جیہڑے ابیات پیش کرنا، ہک ہک ابیات دے اُتے نظر رکھی کرو نا۔ ابیات دا بڑا وڈا مقصد ہوندا ہے، بڑا وڈا لاجک ہوندا ہے ایہدے وچ۔ تسی سنو گے تے انشاءاللہ تعالیٰ۔ ددھ نے ونو ون چپیڑاں سہہ کے وی اپنا چٹا رنگ بچائی رکھیا ہے۔ تسی شعر تو مک گیا، تو اجے واہ واہ وی نہیں کیتی۔ رات کو بھی آپ کو چور پڑ گئے تھے جی۔ احسان بھائی، اور حقیقت ہے یہ محمد خان یار۔ ہاں۔ اج اک انوکھی چوری ہوئی ہے۔ اج؟ کونڈی ڈنڈا لے گئے چور ملنگاں دا۔ جناب، ساڈی لکڑی لے گئے نیں چور۔ رات نوں اسی ایتھے بیٹھا، میں براڈ کر رہیا، باہروں کوئی آیا، ہک پنڈ لکڑی دی بنھدا تے ہو جاندا۔ او میں کہیا، توں منگ لے، میں بابے نے کیہڑی نہ کرنی ہے۔ تسی آ کے منگ لو۔ کیوں جی میں نہ کراں سو؟ محمد خان، میری خوشامد نہیں۔ ایہہ ہو ہی نہیں سکدا کہ بندہ کوئی آوے بوہے تے، مجبور وی ہووے تے جناب اوہ پالے دا ماریا وی ہووے تے لکڑی دی اوٹے اندر کوئی اگ نہ بلدی ہووے تے میں نہ دیواں، انج نہیں ہو سکدا۔ بالکل ایہہ ناممکن گل ہے جناب، کدی ازما کے ویکھ لینا۔ بہرحال، چار بھراواں دے وچ گل مکا لیندا، ماڑی قسمت والا تھانے جا وڑیا۔ ہیں؟ چار بھراواں دے وچ گل مکا لیندا، ماڑی قسمت والا تھانے جا وڑیا۔ ویکھدے پئے ہو، جدوں وی کوئی رولا پے جاوے تے چونہہ بھراواں وچ گل مکائی دی ہے نا۔ تھانے جا کے کی کرنا؟ تھانے جا کے اگلے نوں لٹاونا نے تے آپ ہی لٹیونا۔ ایویں تے ہے نا محمد؟ شعر دے وچ وڑیا۔ ہاں، چار بھراواں وچ ایہہ گل مکا لیندا، ماڑی قسمت والا تھانے جا وڑیا۔ ایسے کر کے اوہنوں پلتی آؤندی نہیں۔ ایسے کر کے اوہنوں پلتی آؤندی نہیں، سوچاں دی سولی تے چڑھیا رہندا ہے۔ ہائے ہائے ہائے۔ جناب، جیہڑا سوچ دی سولی تے بیٹھا رہوے، اوہنوں پلتی کتھوں آنی؟ پلتی کیہنوں سددے نیں جناب؟ لکھ کے سینڈ کر دینا، پنجابی دا الفاظ ہے پلتی آنا۔ جناب، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ اسامہ ملک صاحب، تہاڈا بے پناہ شکریہ۔ تسی ساڈی براڈ تے اج کافی دناں توں بعد تہاڈی زیارت ہوئی۔ گنج بخش فیض عالم مظہر نور خدا، ناکسارا پیر کامل کامل آرا رہنما۔ جناب داتا علی ہجویری رحمۃ اللہ علیہ دی نگری توں تشریف فرما ہوئے نیں۔ جناب با ادب، با ملاحظہ، ہوشیار جناب اسامہ ملک صاحب تشریف فرما ہو گئے نیں جی، انہاں خوش آمدید آکھنے آں۔ جناب واہ جی واہ، کیا بات ہے جناب، ماشاءاللہ۔ اسامہ ملک صاحب، ابیات چل رہے نیں جی، ابیات اُتے غور دینا۔ ایسے کر کے اوہنوں پلتی آؤندی نہیں، سوچاں دی سولی اُتے چڑھیا رہندا ہے۔ اور سوچ سوچ کے سال گزارے، سوچ دی سولی اُتے میں اکھراں دے روپ سنوارے۔ سوچ دی سولی اُتے۔ اور میرے دیس چ غربت والی کالک نظر نہ آوے، جے حاکم اک رات گزارے سوچ دی سولی اُتے۔ میرے دیس چ غربت والی کالک نظر نہ آوے، جے حاکم اک رات گزارے سوچ دی سولی اُتے۔ اسامہ ملک صاحب، تہاڈا بے پناہ شکریہ۔ اج کافی دناں توں بعد تہاڈی زیارت ہوئی جناب۔ جی آیاں نوں، خوش آمدید، ویلکم سارے یوٹیوب فیملی دی طرفوں۔ جناب جتھے سانوں بہوا کے گئے سی، اسی اوتھے بیٹھے ہاں، تسی وی آ گئے۔ چوہدری صاحب، تہاڈا بے پناہ شکریہ۔ چوہدری سلمان، ویری نائس، تسی ویری نائس ہو، ویری گڈ ہو، اور تسی بے پناہ سمجھدار لوگ میری براڈ تے ہو۔ اللہ پاک تہانوں ساریاں نوں سلامت رکھے، دن دگنی تے رات چگنی ترقی کرے۔ اللہ پاک بچاوے جیہے چانن توں، اللہ پاک بچاوے جیہے چانن توں، جیہنوں تکیاں بندہ انھا ہو جاوے۔ ہن ایہو جیہے چانن نوں کرنا کی ہے؟ جیہنوں ویکھیاں بندہ ہی انھا ہو جاوے۔ اللہ ایہو جیہے چانن توں بچاوے، ایہو جیہی تعلیم توں بچاوے، جیہدی تعلیم حاصل کرن نال ماں باپ دی عزت نظر چوں چلی جاوے، بھیناں دا حیا اپنی نظر چوں چلا جاوے، بھراواں دا مقام اپنی نظر چوں چلا جاوے۔ ایہو جیہے چانن دی سانوں کوئی ضرورت نہیں، کیونکہ علم اک چانن ہے۔ اور علم دے، اگر اس علم حاصل کرن نال اسی اپنے ماں باپ نوں اولڈ ہوم وچ ہی داخل کروانا تے سانوں ایہہ چانن نہیں چاہیدا۔ نہیں چاہیدا۔ اساں جی ایہہ تعلیم حاصل کرن نال اپنیاں بھیناں دے حق کھا جانے نیں تے سانوں ایہہ چانن نہیں چاہیدا۔ اساں ایہہ جناب تعلیم حاصل کرن نال بھراواں دے حق مار جانے نیں تے سانوں اس طریقے دا چانن نہیں چاہیدا۔ اسے گلوں تاں آکھداں کہ اللہ پاک بچاوے جیہے چانن توں، جینوں تکیاں بندہ انھا ہو جاوے۔ ابیات دے وچ بہت بڑا لاجک ہوندا، سمجھن دی کوشش کیتی کرو۔ اللہ تعالیٰ پاکستان کو اپنی حفظ و امان اور امان میں رکھے۔ آمین یا رب العالمین۔ کمال واسطے، اسامہ ملک صاحب، تسی کمال واسطے ہو، تہاڈیاں سوچاں وڈیاں، تسی خود وڈے، اور وڈا بندہ اوہ ہوندا ہے کہ جیہدا خیالات وڈے ہون، جنہاں دے کھاون پیون دی گل نہیں، کھاون پیون تے کھوتا وی ڈھڈ بھر لیندا، کیوں جی؟ بالکل۔ اروڑی تے کھڑا ہو کے کوئی ہر گل دے نال کوئی ہاں نہ ہاں تے رلا۔ بالکل جی، بالکل۔ کھوتا وی ڈھڈ بھر لیندا جناب، اروڑی تے کھڑا ہو کے۔ کھاون پیون دی گل نہیں۔ اور کھادا پیتا مودا کیتا، ایہہ کوئی گل تے نہیں نا۔ اسی دنیا تے کی کرن آئے آں؟ کدی صحیح اک واری بہہ کے ضرور سوچ لینا، اسی آخر تے کرن کی آئے آں؟ نہیں جاندا میں ڈیرے کسے وڈیرے تے۔ محمد خان سندا؟ بالکل۔ نہیں جاندا میں ڈیرے کسے وڈیرے دے، میں کوئی جھولی چک تاں نہیں ہاں بھائیا جی۔ جی ہاں۔ میں کوئی جھولی چک تاں نہیں ہاں بھائیا جی۔ نہیں جاندا میں ڈیرا کسے وڈیرے دے، میں کوئی جھولی چک تے نہیں ہاں بھائیا جی۔ بالکل جناب، وڈیاں دے کول بس ہو تے جناب فیر یا تاں غلام ذہنی، اپنے آپ نوں ذہنی غلام بنا لینا تے فیر انہاں کول جا کے میرا بہت اعلیٰ۔ چوہدری سلمان صاحب، تہاڈا بے پناہ شکریہ، تسی اتھاہ گہرائی نال سن رہے ہو، تہانوں گل دی سمجھ آ رہی ہے اور تسی گل اتے جی آیاں نوں آکھدے پئے۔ محمد فیض عطاری صاحب آکھدے، اسامہ ملک صاحب نوں آکھدے پئے نیں، جی آیاں نوں، ویلکم، خوش آمدید۔ چاچو جی کو نیند آ رہی ہے۔ کیہڑے چاچے نوں؟ مینوں۔ ایہہ جی ستا ستا آیا دن رات۔ ایہہ دن رات جناب ستا ستا آیا۔ ایہنوں مسے جگا کے لیندا، میں کہیا یار 10 منٹ بہویے براڈ تے۔ ایو ایویں تھارے تھارے لبھدا پھردا ساں۔ محمد خان سندا؟ جی، بالکل۔ ایویں تھارے تھارے لبھدا پھردا ساں، میرا چور تے میرے اپنے اندر سی۔ ہاں جی، میرا چور تے میرے اپنے اندر سی، خبرے علم نہ ہووے جاون والے نوں۔ اوہدے باجھوں راتاں لمیاں ہو گئیاں، اوہدے باجھوں راتاں لمیاں ہو گئیاں، خبرے علم نہ ہووے جاون والے نوں۔ اوہدے باجھوں راتاں لمیاں ہو گئیاں۔ بالکل جناب، کچھ ایسے دنیا دے وچوں کوئی ایسے زندگی چ لوگ چلے جاندے نیں، فیر انہاں نوں سوچ سوچ کے بندے سمدے کوئی نہیں جے۔ ہائے۔ چاچا 24 گھنٹے سوتا ہے۔ لو جی، اچھا۔ احسان صاحب آکھدے پئے نیں، شوکت بھائی آکھدے پئے نیں جی، چاچا 24 گھنٹے سوندا ہے۔ فیاض صاحب، تہاڈا بے پناہ شکریہ، تسی اج بڑی داد نال نواز رہے ہو۔ با ادب، با مزہ۔ اگلے شعر دی طرف جناب چلیے، توجہ کرو۔ میں اک اتھے نا غزل وی پیش کرنی، اور غزل با مقصد ہے۔ لیکن با مقصد انہاں لوگاں واسطے جنہاں نے سننی ہے، جنہاں نے سننی مننی کوئی نہیں، انہاں واسطے جی کوئی با مقصد نہیں ہے۔ جنہاں نے سننی، میں اکثر پڑھنا، میں اس دا لطف لینا خود، اس واسطے میں چاہنا کہ ہو سکدا ہے کہ تہانوں وی لطف آوے اور تسی وی ایہدے تے تھوڑا جیہا غور کرو، لیکن سنن نال تعلق رکھدی ہے۔ محمد خان، سندے پئے ہو؟ جی، بالکل۔ محمد خان، سن لوو تسی میری گل۔ تے سجنا، گل سنے گا، گل آہندی توں مینوں منہ کڈھ تے میں تینوں گھروں کڈھاواں۔ ہائے۔ ایہو جیہی گل آپاں اس براڈ تے بہہ کے کوئی وی نہیں کرنی، کیونکہ براڈ ساڈی اک براڈ، اک گھریلو براڈ ہے۔ جی، جی۔ اور اسی سمجھنے آں کہ جدوں اسی براڈ تے آئیے، ساڈی آواز کسے نوں نیویں کر کے نہ براڈ سننی پوے، آواز اچی کرنی پوے۔ ماشاءاللہ۔ کہ مائے نی میں جھلا ہویا، مائے نی میں جھلا بیٹھا تیری مت بھلا۔ مائے نی میرا خیش قبیلہ پٹھے راہ پیا۔ مائے نی میرا خیش قبیلہ پٹھے راہ پیا۔ مائے نی مینوں چھڈ گئے میرے سکے بھین بھرا۔ مائے نی میرے سکدے رہ گئے مل ورتن دے چا۔ مائے نی اج ویراں دتے سکے ویر کہا۔ مائے نی اج میرے دل نوں پیندے ہر دم گھا۔ مائے نی مینوں کرنا پے گیا پیڑاں نال نبھا۔ مائے نی میرے گھر نوں دتی اگ شریکاں لا۔ واہ۔ مائے نی میرے گھر نوں دتی اگ شریکاں لا۔ مائے نی میرے سجناں دتی میری دھوڑ اڈا۔ مائے نی میرا ہسدا وسدا جھگا اجڑ گیا۔ مائے نی میرا حرص ہنیری دتا لہو سکا۔ مائے نی اک واری مینوں میرے نال رلا۔ مائے نی دنیا وچ میرا بھرم گواچ گیا۔ مائے نی میرے ویہڑے مڑ کے پیار دی جوت جگا۔ مائے نی مینوں انگلی پھڑ کے سدھے رستے لا۔ مائے نی اک واری مڑ کے جیون چج سکھا۔ مائے نی طالب دی آ کے وگڑی کھیڈ بنا۔ مائے نی طالب دی آ کے وگڑی کھیڈ بنا۔ بالکل جناب، اوکھے ویلے دو ہستیاں یاد آندیاں نیں، اک خدا تے اک ماں۔ اس واسطے جناب جیندے پئے انہاں دی خدمت کر لینی چاہیدی اے، اور ماواں نوں اولڈ ہوم جمع کراون توں بہتر اے جناب بچہ انہاں نوں اپنی نظر وچ رکھے اس طریقے دی۔ تے چلو کم از کم اتنی تعلیم تاں ہونی چاہیدی اے نا۔ جی ہاں، بالکل۔ اولڈ ہوم سمجھنا ایں محمد خان؟ نہیں۔ ڈھلا دے تے بہندا پیا یار ساری براڈ نوں۔ آکھے نہیں۔ نویں سن لو میاں، اینوں اولڈ ہوم دا کوئی، اولڈ ہوم اونوں سددے نیں جدوں بچے جوان ہو جاون تے ماں باپ نوں اس جگہ داخل کرا آؤندے نیں جتھے کہ انہاں دی اوہ خدمت کردے نیں۔ بچے کدی 6 مہینیاں بعد مار لیا پھیرا یا نہ ماریا۔ وی جا کے مل آیا وی۔ میں اونوں اولڈ ہوم سددے نیں۔ توں پنڈاں دا، آپاں پنڈاں تھاواں دے سدھے پدھرے لوک آں، آپاں نوں کی پتہ؟ آپاں تاں ماں باپ دی خدمت کرنے آں جتنے جوگے ہاں۔ اور اپنے وچ پنڈاں تھاواں دے وچ وی کچھ ایسے لوک ہن جیہڑے نہیں وی کردے۔ انہاں واسطے میں گل کیتی اے۔ ایہہ تے سارے سمجھدار لوک بیٹھے، انہاں نوں پتہ اے۔ اور پڑھے لکھے لوک بیٹھے نیں سارے۔ احسان بھائی، تہاڈا بے حد شکریہ۔ اسامہ ملک صاحب، تسی بڑی داد دے رہے ہو۔ محمد فیض عطاری صاحب، تسی بڑی داد فرما رہے ہو۔ چوہدری صاحب، تسی بڑی داد دے رہے ہو۔ اللہ پاک تہانوں سلامت رکھے، دن دوگنی رات چگنی ترقی دیوے، کدی کوئی غم دا سایہ نہ آوے۔ جھولی بھر وی جاوے حرصی بندے دی۔ سندا پیا؟ دل اوندا خالی دا خالی رہندا اے۔ دل اوندا خالی دا خالی رہندا اے۔ محمد خان سدھا سادہ بندہ لگدا اے۔ بالکل جی، محمد خان ایں سدھا اے نا جی، جیویں رزاقی دی اوہ مٹھیائی اے۔ جلیبی۔ اچھا، جلیبی۔ رزاقی دی جیویں جلیبی۔ محمد خان جناب بہت بڑا بڑا ٹک ٹاکر اے جناب، اور بڑا سٹار بندہ اے، تے ہے بالکل واقعی سدھا۔ اسامہ ملک صاحب، تسی صحیح پہچان کیتی اے، اور اج کل سدھے بندے دا حال کوئی نہیں۔ تیرا وی کوئی نہیں؟ نہیں، میں تے کجھ گزارا کر لینا۔ اچھا، تیرا کجھ نہ کوئی آ۔ ہڈو معصوم ہن بن گئے او۔ انہاں تینوں سدھا آکھیا ای چا، تے ہن ایں تے نہ کر۔ نہیں، نہیں۔ اچھا، ایں تے نہ کر۔ نہیں، جیہڑا سدھا آکھ دتا۔ جناب، اللہ پاک تہانوں سلامت رکھے۔ اسامہ ملک صاحب، کدی کدی ساڈیاں وچ ہو جاندیاں ہوندیاں نیں اس طریقے دیاں وی گلاں باتاں، ایویں چل پروگرام۔ جی، یہ آدمی سیدھا سادہ ہی ہے۔ بالکل جی، احسان بھائی، تسی ٹھیک فرما رہے ہو۔ اور شعر، دو چار شعر سنو اسامہ ملک صاحب دی موجودگی چ۔ اسامہ ملک صاحب چلے تے نہیں گئے ہو؟ اگر ہو تو اک میسج کرو نا، میں تہانوں دو چار شعر مزید سنانا چاہ رہیا ہاں، اک غزل سنانا چاہ رہیا ہاں تہانوں مزید۔ غزل اتے غور کرنا ہے تے انشاءاللہ تعالیٰ بہت زیادہ لطف آن والا ہے کہ کدے کابل، کدے کشمیر تے بغداد روندا اے۔ کدے کابل، کدے کشمیر تے بغداد روندا اے۔ فلسطینی قبیلہ خانماں برباد روندا اے۔ فلسطینی قبیلہ خانماں برباد روندا اے۔ کوئی رووے لہو انسانیت دا ہو گیا چٹا، کوئی چاہت بھراواں دی نوں کر کے یاد روندا اے۔ کوئی چاہت بھراواں دی نوں کر کے یاد روندا اے۔ کسے دی آبرو لٹی گئی دھیاں تے بھیناں دی، کہا کے ساری دی ساری کوئی اولاد روندا اے۔ کہا کے ساری دی ساری کوئی اولاد روندا اے۔ کسے ظالم اجاڑے نیں وفا دے سارے مدرسے، کسے ظالم اجاڑے نیں وفا دے سارے مدرسے۔ کوئی شاگرد روندا اے، کوئی استاد روندا اے۔ کوئی شاگرد روندا اے، کوئی استاد روندا اے۔ دکھی طالب کہے مسلم دے اتے کر کرم مولا، وچارا لے کے اوٹھاں تے کیویں فریاد روندا اے۔ وچارا لے کے اوٹھاں تے کیویں فریاد روندا اے۔ بے حد شکریہ تہاڈا۔ جتنے کہ میری براڈ تے جناب احباب ہو، اللہ پاک تہانوں سلامت رکھے، دن دوگنی رات چگنی ترقی دیوے تے کدی کوئی غم دا سایہ نہ آوے۔ دل لگی۔ ویری گڈ جناب، تسی ویری گڈ ہو، ویری نائس ہو جناب۔ تسی میرے نال جیہڑے براڈ تے لوک آؤندے ہو، تسی اک سمجھدار، میرے جناب جتنے کہ میرے ویور نیں، چند لوک ہو تے لیکن سمجھدار ہو۔ اللہ پاک تہانوں سلامت رکھے۔ اک ہی بڑا ہوندا ہے، اوہ آکھدے نیں کہ دل نوں سوچ وچار بڑے نیں، پیار دے وچ آزار بڑے نیں، کدھرے دھوکا دے نہ جاویں، تیرے تے اعتبار بڑے نیں، کدھرے دھوکا دے نہ جاویں، تیرے تے اعتبار بڑے نیں۔ اور قوم دی حالت بدلن پاروں دل والے دو چار بڑے نیں۔ ماشاءاللہ۔ قوم دی حالت بدلن پاروں دل والے دو چار بڑے نیں۔ ناز ہوری وی کھا گئے دھوکا، سنیا سی ہوشیار بڑے نیں۔ ظہیر عباس صاحب تشریف فرما ہوئے نیں اور انگلش بات اردو، وہ اردو جناب جیہڑی مرضی لکھی رکھو، میرے کول ٹرانسلیٹر ہے نا۔ مینوں سلسلے وہ شوق وہ نسبت نہیں رہی، وہ دل نہیں رہا، وہ طبیعت نہیں رہی۔ کیا کہنے جناب، شعر نوں اسی داد دینے آں تہانوں۔ تہاڈا انتخاب اچھا ہے۔ ظہیر بھائی جی آیاں نوں، ویلکم آکھنے آں تہانوں۔ آج بڑے دنوں کے بعد ظہیر بھائی کی آمد ہوئی جناب۔ ظہیر دے آون نال تہاڈے منہ تے رونق آئی جناب۔ ظہیر دا بے پناہ شکریہ۔ ظہیر دا تعلق اوکاڑہ دی سرزمین دے نال ہے اور میرا خیال ہے 27/4 ہے، ضلع اوکاڑہ دے نال ایہناں دا تعلق۔ جی آیاں نوں، خوش آمدید تہانوں اسی آکھنے آں، ویلکم آکھنے آں۔ تسی ساڈی براڈ تے آئے تے بڑا ہی چنگا لگا۔ اللہ پاک بنی ہوئی اے کیویں قطار پتہ اے سانوں۔ بنی ہوئی اے کیویں قطار پتہ اے سانوں، ہک انار تے 100 بیمار۔ آکھ چا پتہ اے سانوں۔ اچھا۔ اگوں آکھیا کر پتہ اے سانوں۔ اگوں مینوں وی نال کھاؤں۔ تے ہور کی یار، کوئی بولدا چل، توں سوں جانا جناب۔ نہیں، میں نہیں سوندا۔ اگے نکے ہوندے گل سنیندی اے نا دادی یا کوئی وڈیرا بندہ گل سنیندا، توں آہندا ہنگارا دتی رکھیں۔ اوہ مڑ پتہ اسے نہیں لگدا پیا ہنگارا کیوں منگدے نیں۔ ہاں۔ اوہ ہن پتہ لگدا۔ ہاں، بھئی سوں نہ جاوے۔ اوہ تاں ہی پیا نا بھئی پتہ تھوڑا جیہا۔ ظہیر بھائی نے بتایا نہیں کہ شہبور میں کون سی جگہ سے ہیں۔ ایہہ بالکل جی تہانوں اوہ ہی دس سکدے نیں۔ واہ جی واہ۔ محمد فیض عطاری صاحب، تہاڈا بے پناہ شکریہ۔ بنی ہوئی اے قطار، بنی ہوئی اے ایہہ کیویں قطار پتہ اے سانوں، ہک انار تے 100 بیمار پتہ اے سانوں۔ ایہہ کیہڑی کوئی پہلی وار اے، ایہہ کوئی پہلی وار اے، پتہ اے سانوں، اوہدی جت تے ساڈی ہار اے، پتہ اے سانوں۔ بابا وی جناب آ گیا نال۔ ہاں جی، ایہہ کیہڑی کوئی پہلی وار اے، پتہ اے سانوں، اوہدی جت تے ساڈی ہار اے، پتہ اے سانوں۔ اور گل اتنی اے، ساڈا بیلی اے اوہ نہیں تے اوہدا جیہو جیہا وقار اے، پتہ اے۔ محمد خان کو رضائی پیش کریں۔ اچھا۔ ہاں جی، ہن دسو جی۔ کی ہن گلو رضائی؟ نہیں، رضائی۔ نہیں، میرے لئی نہ رضائی۔ اوہ نہیں، اوہ مینوں کہندے میں رضائی تے پالا لا گیا۔ گلو۔ نہیں، نہیں، رضائی نہ ہو کوئی۔ نہ، رضائیاں اگے ساڈے کول چوکھیاں نیں۔ اچھا، اچھا، اچھا۔ ہاں، رضائی ہور نہ گھلیا بھئی اللہ دے بندیاں۔ جناب، رضائیاں جیہڑیاں سوں جانا ہنے دتی تاں، پتہ اے سانوں، بالکل جناب، پتہ اے سانوں۔ اپنی، جی بالکل جناب۔ ہن تسی میرے کول نا مزید اک نظم سن کے اس توں بعد ابیات والے پاسے آؤنے۔ ابیات دے وچ بڑا لاجک اے۔ پتہ اے سانوں تیریاں کیتیاں دا۔ پتہ اے سانوں تیریاں کیتیاں دا پیا دا۔ ہاں۔ پتہ اے سانوں تیریاں کیتیاں، دکھ نہ ہوندے۔ جناب، میں پچھلے دناں وچ نا بیٹھا براڈ تے سوچ رہیا سوں کہ جتنے لوگ آؤندے نیں، ہو سکدا اے کہ کوئی ایہناں شعراں نوں کوئی مزاحیہ طور تے نہ لے لوے، حالانکہ سیریس شعر نیں، یقین جانو، بہت بڑا لاجک ایہناں دے وچ لکیا ہویا اے۔ اور مینوں بڑا مزہ دیندے نیں، میں روزانہ پڑھنا۔ دل دے نال ذرا انہونی ہوئی اے، انج طبیعت بالکل نویں نروئی اے۔ ٹھیک اے۔ ہن پتہ اے سانوں، چھڈ دیو جناب۔ ہن پتے نوں چھڈ، ایہہ تاں ساری براڈ تے کیویں لگ پئے، پتہ اے سانوں۔ اچھا۔ ایہہ کوئی تکیہ کلام نہ بن جاوے۔ اچھا۔ پتہ اے سانوں اے۔ دل دے نال ذرا انہونی ہوئی اے، انج طبیعت بالکل نویں نروئی اے۔ ساڈے راہ وچ لوکاں ٹوئے کڈھے نیں، ہاں۔ ایہہ تے فیر وی نکی جیہی ٹوئی اے۔ ٹھیک۔ اور سانوں دیسی بھگل بھورے چنگے نیں۔ ہاں۔ سانوں دیسی بھگل بھورے۔ بھگل بھورے چنگے نیں، بھاویں اوہدے کول امریکی لوئی اے۔ ہائے۔ بھاویں اوہدے کول امریکی لوئی اے۔ اور پگاں بنھن والے ایتھے لکھاں نیں۔ پگاں بنھن والے ایتھے لکھاں نیں۔ پگاں دی پر لج نبھیندا کوئی اے۔ پگاں دی پر لج نبھیندا کوئی اے۔ سچ دا جیہڑا منکر ہویا پھردا اے، ہاں۔ کتھے ہونی اوہدی واڑے ڈوئی اے۔ ہائے۔ کتھے ہونی اوہدی واڑے ڈوئی اے۔ جی جی، میں اوکاڑے کا رہائشی ہوں۔ بالکل جناب، تہاڈا بے حد شکریہ۔ ظہیر عباس صاحب آکھدے پئے نیں، اوکاڑے میں کس جگہ سے ہو آپ ظہیر بھائی؟ جناب، اوہ آپس دے وچ گل بات کر رہے نیں، ایدھر آپاں آپس وچ گل بات کر رہے ہاں۔ نہیں، اسی اوکاڑے دے کولوں تے لنگھنے آں۔ اچھا، اوکاڑے دی سرزمین توں نیں جناب، بے حد شکریہ تہاڈا۔ اسی کولوں لنگھ کے لاہور جانے آں۔ جناب، میں اک دو ابیات وی پیش کردا، اللہ پاک تہانوں سلامت رکھے۔ تہاڈے پاسے سردی دا کی حالات اے؟ اسامہ ملک صاحب، تہاڈے پاسے تاں میرا خیال اے بارش وی ہوئی اے لاہور وچ۔ بزرگوں کی نیت مت خراب کیا کریں۔ جناب، بزرگاں دی بالکل جناب، میری کوئی جرأت اے جناب، میں بزرگاں نال کوئی وادھے گھاٹے دی گل کراں؟ اس طریقے کدی ہو ہی نہیں سکدا۔ تے بابا ایہہ نہ آکھ دیوے، پتہ اے سانوں۔ اچھا جناب، ظہیر بھائی کی بات، جناب، خود کی حفاظت خود کرنی ہے، ہر ایک اپنا حساب دے گا، اس لیے خود کو بچائیں جہنم کی آگ سے۔ بالکل جناب، ہر بندے نے اپنا حساب کتاب دینا اے۔ اور دوزخ بھی ہے، جہنم بھی ہے، جنت بھی ہے۔ بزرگوں کی نیند، جی جی، بارش ہے، بالکل بارش اوتھے ہوئی۔ تہاڈی نیند دے پاروں بڑے فکر مند نیں اسامہ ملک صاحب۔ جی۔ بھئی بابیاں نوں نیند آ رہی ہے۔ اسی مڑ چاہ پی لویے۔ بابا 1 دن توں حقہ بابا بھکھایا ہے۔ اس توں بعد بابا حقے دے نیڑے نہیں لگیا، سگریٹاں تے کم رکھی کھڑا۔ اوکے جناب۔ اردو کی سمجھ نہیں آئی، اردو کی سمجھ نہیں آئی۔ جناب، تہانوں سمجھ آ جائے گی بالکل جی۔ ابیات میں پیش کر رہے ہاں، ابیات نوں سن کے تسی جناب لطف لینا ہے۔ اللہ پاک تہانوں سلامت رکھنے۔ اپنے آپ دے کولوں رسیا پھردا اے، اپنے آپ دے کولوں رسیا پھردا اے، تاں کردا اے گلاں رزق حلال دیاں۔ اپنے آپ دے کولوں رسیا پھردا اے، تاں کردا اے گلاں رزق حلال دیاں۔ اک تے میں چاہ نہیں پیندا۔ دوجی لڑکے ہو، ظہیر عباس، نہیں سونا، نہیں سونا لاؤ تسی کیوں لڑتے ہو؟ اوہنے آکھیا شاید بھئی لڑتے ہو، کون لڑکے ہو؟ جناب، تہاڈی آپس دے وچ گفتگو جاری ہے، بہرحال تسی آپس وچ رکھو، میری وی گل سنو بھئی میں کی آکھدا پیاں۔ انہاں گلاں دے اُتے وی تھوڑا جیہا غور کیتا کرو۔ تے ایہہ بڑی وڈی گل ہوندی ہے جناب، جنوں تسی ٹال مٹول کر دیندے ہو۔ مکدی اے ہر گل اخیر مقدر تے۔ ماشاءاللہ۔ ظہیر بھائی، اوکاڑہ ستاوی والا روڈ میں رہتے ہیں۔ اچھا جناب، بے حد شکریہ، اللہ پاک تہانوں سلامت رکھے۔ مکدی اے ہر گل اخیر مقدر تے۔ میں زردار وی ہوکے بھردے ویکھے، میں زردار وی ہوکے بھردے ویکھے نیں۔ رونا میرے اندر سارا ایہو ہے، دل تے ذہن اجوڑ بنائی رکھدے نیں۔ ہاں، ٹھیک ہے۔ ہاں جی۔ سن رہے ہیں، آپ بولیں۔ جی، تسی سن رہے ہو چوہدری صاحب، تہاڈے بے پناہ شکریہ، اللہ پاک تہانوں سلامت رکھے، دن دگنی تے رات چگنی ترقی دیوے۔ ہیلو، علی بھائی ویلکم ہو گیا، تہاڈا بے حد شکریہ۔ محمد خان، سوہنے لگدے پئے ہو تسی، ہن دسو۔ جناب، وچ بروڑ دے نیں جی، ہن کیہڑا نوں کی آکھیے؟ پتہ ہے محبت کیا ہے؟ اللہ سارا دن ہمارے گناہ دیکھتا رہتا ہے، ہماری نافرمانی دیکھتا رہتا ہے، اور صبح اپنے ہی فرشتوں کے ہاتھوں رزق بھیج دیتا ہے۔ بالکل جی اسے طریقے ہے، جیہڑے فرشتے ساڈے گناہ تے نیکیاں لکھدے نیں، انہاں دے تے اللہ پاک سانوں رزق بھیج دیندا۔ جناب، خود ہی اللہ دی جیہڑی ربوبیت ہے، بڑی بلند و بالا ہے۔ اللہ تبارک و تعالیٰ بزرگ و برتر نیں، اور جناب پتھر وچ وی رزق دیندے نیں کیڑیاں نوں۔ اسی تاں اوہدی مخلوق ہاں، اور بہترین مخلوق حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دی اسی امت ہے، بہترین مخلوق ہاں۔ اسی اپنے آپ نوں پہچان نہیں سکے، کدی اپنے آپ نوں پہچان کے ویکھنا، ساڈے ورگی مخلوق کوئی وی نہیں ہے۔ لیکن اسی اپنی آپ خود پہچان بھل گئے ہاں، اور جیہڑا اپنے آپ نوں بھل جاندا ہے، ککھاں وانگوں رل جاندا ہے۔ جناب، لنگھ تے آیا واں میں تینوں کی دساں، جنگل دا ایہہ پینڈا کیڈا اوکھا ہے۔ جی جی، اوکاڑے۔ گیٹی والا۔ جی ٹھیک ہے جناب، ظہیر بھائی، تسی جیہڑی جگہ تے وی وسو، خوش پیا وسو، موجاں مان سجنا۔ بے شک ایہہ میری خوش فہمی سمجھ لوو، بے شک میری ایہہ خوش فہمی سمجھ لوو، سر تاں پگاں نال ہی سوہنے لگدے نیں۔ ماشاءاللہ۔ بابا سائیں کیوں؟ جاگدا پیا۔ نہیں، نہیں، تینوں نیند آئی ہے، تینوں ادلے۔ میں تاں، اوئے، او تاں میری اکھی اوہدے دسدی آئی نہیں نا۔ ہاں۔ ایہہ ستا پیا، ہاں، میں ٹھیک بیٹھا۔ اچھا۔ ذہن ستا پیا؟ نہیں، او ذرا ہن میں سائیڈ تے آنا تھوڑا جیہا۔ اچھا، اچھا۔ تسی جناب وچ آؤ۔ نہیں، نہیں، ٹھیک۔ موسم تے چیتر دا ہی میں سوچ رہیا۔ رکھاں توں ہریالی کنے کھوہ لئی اے، رکھاں توں ہریالی کنے کھوہ لئی اے۔ اور او جے مل جاوے تاں میرے بارے وی اتنا یاد کرا دیویں گا، اتنا یاد کرا دیویں میں ہیگا واں۔ ہاں جی، شعر ابیات تے غور نہیں دتا۔ اچھا۔ ایہہ عباس بھٹی صاحب آکھدے پئے نیں، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ جی، محمد علی بھائی، کیا حال چال ہے؟ ٹھیک ٹھاک۔ ٹھیک ہو؟ جناب، الحمدللہ اسی بالکل ٹھیک ٹھاک ہیں۔ اللہ پاک تہانوں سلامت رکھے، تسی خوش باش رہو، ہمیشہ ہسدے وسدے دسدے رہو تے کدی کوئی غم دا سایہ نہ آوے۔ جتنے کہ لوگ براڈ تے آئے، ساریاں نوں جی آیاں نوں، خوش آمدید، ویلکم آکھنے ہیں۔ ایہہ علی بھائی جناب بکھر توں ساڈے نال آئے نیں۔ آپ کے ساتھ کون ہے؟ جناب، جیہڑا میرے نال بیٹھا جی، محمد خان ہے میرے نال بیٹھا۔ فیاض صاحب، محمد خان جاگتے رہو، جاگتے رہنا بھائیو، ہیں؟ جناب، ساڈے کل جاگدے پیاں ساڈے کولوں کوئی چوری کر کے لے گیا۔ انوکھی چوری، کنڈی ڈنڈا لے گیا چور ملنگاں دا۔ جناب، کل کوئی لکڑی چا کے لے گیا باہروں جناب کل۔ جیہڑے پنڈاں تھاواں تے سب توں جیہڑی گھنی قیمت ہوندی ہے، اوہ آکھدے نیں آٹا منگواں کوئی دے دیندا، لکڑی منگویں نہیں دیندا۔ اس واسطے جناب اوہناں نے چوری کیتیاں نیں۔ چوکھی عمر گزار لئی تاں ہوش آئی، میں تے اپنی راہ دا آپ ہی پتھر ساں۔ چوکھی عمر گزار لئی تاں ہوش آئی، میں تاں اپنی راہ دا آپ ہی پتھر ساں۔ اور جیہڑا درد میری اوقات توں باہر سی، کاغذ اتے رکھ دتا ہے سارا میں۔ شعر دی سمجھ نہیں آئی؟ جیہڑا درد میری اوقات توں باہر سی، کاغذ اتے رکھ دتا ہے سارا میں۔ اور سفنے وچ میں دنیا قابو کر لئی سی۔ سفنے وچ میں دنیا قابو کر لئی سی، اکھ دے کھلن نال ہی ہتھوں نکل گئی۔ اکھ دے کھلن نال ہی ہتھوں نکل گئی۔ علی بھائی، یہ اصل مالک ہیں اس چینل کے، اس لیے اپنے چینل کا وزٹ کرنے آئے ہیں۔ ان کا نام محمد خان ہے۔ بالکل جی، ایہہ محمد خان نیں جناب، ایہہ چینل دے جناب ایہہ وارث نیں۔ میں تے ایہناں دا کوآرڈینیٹر ہاں۔ کی کوآرڈینیٹر ہوندے؟ ایہہ جناب رمزی سیانہ تے ایہو جیہے لوکاں دے نال ایہہ اداکاری بندہ کردا رہیا ہے۔ توں بڑا اداکار ہے، ایہہ بڑا اداکار بندہ ہے جناب، جیہڑا بیٹھا دی ویڈیو۔ واہ جی واہ، کیا بات ہے علی۔ اچھا جناب سنو، وستی وچوں باہر ڈیرا تاں لایا، وستی وچوں باہر ڈیرا تاں لایا، اوتھے لوک لڑاکا سن، میں ڈردا ساں۔ اوتھے لوک لڑاکے سن، میں ڈردا ساں۔ واہ۔ اور وستی وچوں ڈیرا باہر تاں لایا۔ شعر سمجھو نا، اک اک شعر 1-1 کروڑ کروڑ روپے دی ایہہ میں گل کر رہیا۔ اگر جے تسی اس تے تھوڑا جیہا غور کیتا، جیہڑا میں فری چ گلاں کر رہیا جناب، غور وی نہ کرو تے فیر ایہہ جناب بے عزتی ہوندی ہے جناب شعراں دی۔ میں کدی وی نہیں سمجھاں گا کہ شعر دی بے عزتی میں کدی وی برداشت نہیں کرنی۔ بندے تاں اپنی اولاد دے مگر جیہڑے ایہو جیہے شعر ہوندے نیں، ایہہ اولاد ہوندے نیں، اولاد جتنی قدر ہوندی ہے ایہناں دی، اور اولاد دے مگر تے بندے قبیلے چھڈ دیندے نیں۔ ایویں تے گل ہے۔ بالکل۔ وستی وچوں باہر ڈیرا تاں لایا، اوتھے لوک لڑاکا سن، میں ڈردا ساں۔ اور وج وجا کے ایہہ تاں آکھن جوگا واں، وج وجا کے ایہہ تاں آکھن جوگا واں، لفظاں دے وچ میں سچائی ورتی ہے۔ ماشاءاللہ۔ آپ کی بات انہیں سمجھ نہیں کہ وہ سو رہے ہیں۔ اب محمد خان کی آنکھیں کھلی ہیں۔ نہ کر بندیا میری میری، نہ تیری نہ میری، چار دیہاڑی دنیا فیر مٹی دی ڈھیری۔ ہاں۔ چار دناں دی دنیا فیر مٹی دی ڈھیری۔ ماشاءاللہ۔ اور ودھیا جاوے ایہہ پرچھاواں 100 واری۔ ودھیا جاوے ایہہ پرچھاواں 100 واری۔ میں اپنی اوقات چوں باہر نہیں جانا۔ ہاں جی ہاں۔ بندے نوں اوقات چ رہنا چاہیدا نا۔ ہور۔ میں اپنی اوقات چوں باہر نہیں جانا۔ میں نہیں مندا سجن ہے آزادی دا۔ میں نہیں مندا سجن ہے آزادی دا، جن نے ہسدے وسدے شہر اجاڑے نیں۔ واہ جی واہ۔ کوئی دن تینوں سمجھ آئی تے ایویں واہ نہ کریں۔ نہیں۔ جے میں شک دے وچ ہی پھسیا رہ جاندا، جے میں شک دے وچ ہی پھسیا رہ جاندا، عمر بغیر یقین دے ضائع ہو جاندی۔ عمر بغیر یقین دے ضائع ہو جاندی۔ انج لگیا اے مل کے تیرے طالب نوں، پیار پجاری لوک اجے وی باقی نیں۔ انج لگیا اے تہاڈے نال مل کے سجنو کہ پیار پجاری لوک اجے وی باقی نیں۔ اور میرے دل دی گل کیویں اوہ سمجھے گا، جیہڑا میری بولی توں ناواقف ہے۔ میرے دل دی گل کیویں اوہ سمجھے گا، جیہڑا میری بولی توں ناواقف ہے۔ ناواقف، اوہنوں کی پتہ لگنا؟ جیہنوں بولی دی سمجھ ہی نہ آئی، اوہنے جناب کی اوہنوں سمجھ آنی؟ بالکل۔ جیہڑا میری بولی توں ناواقف ہے۔ اور میں سمجھیا اوہنوں ہمدرد زمانے دا، حرص ہوس نوں جیہڑا جرم بنا دیوے۔ مینوں تے مزدوری کرنی پیندی ہے۔ کرنی پیندی ہے۔ بالکل، میں تے سارے دن کرنا۔ مینوں تے مزدوری کرنی پیندی ہے، تیرا کاہنوں رنگ ملوٹا ہویا ہے؟ ہائے ہائے۔ مینوں تے مزدوری کرنی پیندی ہے، تیرا کاہنوں رنگ ملوٹا ہویا ہے؟ اور جے میں مرنا ہے تاں بے شک مر جاواں، میتھوں زہر نوں کھنڈ تاں آکھیا جاندا نہیں۔ واہ جی۔ میتھوں کھنڈ نوں زہر تاں آکھیا جاندا۔ میتھوں زہر نوں کھنڈ تاں آکھیا جاندا نہیں۔ اور ذوق دا وڈا ہٹھ لگدا اے۔ ہاں۔ بے ذوقے دے ذوق دا مینوں عشق دا وڈا ہٹھ لگدا اے۔ مے نال بھریا مٹ لگدا اے، اور بے ذوقے دے ذوق دا مینوں بہتا ای ڈھلا نٹ لگدا اے۔ بے ذوقے دے ذوق دا مینوں بہتا ای ڈھلا نٹ لگدا اے۔ اور جیہڑا کھا کے شکوے کردا، اوہ وی چوڑ چپٹ لگدا۔ چپٹ لگدا اے۔ ہاں۔ تے سورج لکھ پیا لشکاں مارے، میرے نبی توں گھٹ لگدا اے۔ تے جیندے ولے ویکھے سوہنا، اوہ آ قدماں وچ ٹھک لگدا اے۔ لگدا اے۔ جیندے ولے ویکھے سوہنا، اوہ آ قدماں وچ ٹھک لگدا اے۔ سبحان۔ بندے حق وچ شک لبھدے نیں، شک وی مردیاں تک لبھدے نیں۔ پہلوں آپ وڈا بندے نیں، مڑ بوتھے تے نک لبھدے نیں۔ ہائے۔ پہلوں آپ وڈا بندے نیں۔ مٹ لگدا اے، بالکل جناب، جٹ لگدا اے، ایویں گل اے جی۔ ہمیں ان سے بے وفائی کی امید، جو یہ نہیں جانتے وفا کیا ہے۔ آئے ہائے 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 بھائی، واہ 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 واہ، کمال اے جناب اسامہ ملک صاحب۔ انج داد دیون دا حق بندا جناب، تسی کمال کر دتا، اللہ پاک تہانوں سلامت رکھے جناب۔ بے شک، جیندے عشق چ شک لگدا اے، اوہنوں امب وی اک لگدا اے۔ تے عشق نچاوے ہر عاشق نوں، عشق بڑا ان جھک لگدا اے۔ تے جیہڑا ڈھاندا اے عشق دی پوڑی توں، اوندا بالکل بھوئیں تے نک لگدا اے۔ تے بندے حق چ شک لبھدے نیں، شک وی مردیاں تک لبھدے نیں۔ پہلوں آپ وڈا بندے نیں، مڑ بوتھے تے نک لبھدے نیں۔ پہلوں آپ وڈا بندے نیں، مڑ بوتھے تے نک لبھدے نیں۔ اور جناب، میرے کول کافی سارے شعر نیں۔ اور ٹٹی پھٹی محبت نوں کل تاں لا لئیے، آپاں وی محفل دے وچ دل تاں لا لئیے۔ بخشا تاں آقا نے لینا اے، کجھ آپاں وی آپ نوں ٹل تاں لا لئیے۔ بخشا تے اوہنے لینا اے، کجھ آپاں وی۔ اور یقین تے چلدے نیں، شک تے نہیں چلدے۔ تے افسوس کجھ بندے حق تے نہیں چلدے۔ سوہنیا، تیرے ناں تے پئے کرنے آں موجاں، کدائیں کوئی ساڈے ٹرک تاں نہیں چلدے۔ تیرے ناں تے پئے کرنے آں موجاں، کدائیں کوئی ساڈے ٹرک تاں نہیں چلدے۔ اور آکھیا تھلے، سورج چن ستارے، تھلے تاں آکھ چا، سورج چن ستارے۔ دیکھ لو، توں پہلے بول، توں بھئی شعر دا ذوق نہیں رکھدا۔ محمد خان، من جا اس گل نوں، میرا وی تجربہ اے۔ بہرحال، مزید دو چار ابیات سنو۔ بالکل جی، بالکل۔ دل اے یا کوئی ویلے دا ایہہ پارکھ اے، پارکھ۔ سبحان اللہ جناب۔ تھلے، ہاں جی، تھلے۔ سورج چن ستارے تھلے، کہکشاں نظارے تھلے، سب مشیناں آرے تھلے، موسم رہ گئے چارے تھلے، موجاں کرن کنارے تھلے، سیمنٹ اٹاں گارے تھلے، رنڈے تے کوارے تھلے، رنڈے تے کوارے تھلے، موجاں کرن کنارے تھلے، سوہنیا تیرے جوڑے اتے رہ گئے عالم سارے تھلے۔ ہاں جی، سوہنیا تیرے جوڑے اتے رہ گئے عالم سارے تھلے، سوہنیا تیرے جوڑے اتے رہ گئے۔ اور سدھی سدھی راہ تے پے نہ چلیے، طیبہ ولے وہہ نہ چلیے۔ شہر مدینہ کیہڑا پدھ اے، پینڈے کردے تہہ نہ چلیے۔ شہر مدینہ کیہڑا پدھ اے، پینڈے کردے تہہ نہ چلیے۔ تے اوتھے جا کے مڑ نہیں آنا، پچھلیاں نوں کہہ نہ چلیے۔ تے روز روز نہیں آون ہوندا، پورے گھر نوں لے نہ چلیے۔ سبحان۔ روز روز نہیں آون ہوندا، پورے گھر نوں۔ اور میں آہ شعر لازمی پڑھدا ہوناں، شعر تے توجہ دیویا اے کہ اے آمنہ بی بی the چن، اے آمنہ بی بی the چن، عربی سجن، مدنی مٹھن، دونوں جہاں تیرا وطن، معصوم تیرے پنج تن، تابندگی تیرا بدن، پاکیزگی تیرا بچپن، شائستگی تیرا سخن۔ کملی دے پہنن والیا، مازاغ نینن والیا، کملی دے پہنن والیا، مازاغ نینن والیا، تسمہ تیری نعلین دا، مل ہے بھری دارین دا، اے شہنشاہ کونین دا، بابا جی زہرا سین دا۔ سبحان اللہ۔ اے شہنشاہ کونین دا، بابا جی زہرا سین دا۔ زہرا دی چوکھٹ سونہہ رب دی، در اصل نبی دا در ہے۔ کونین دے شاہ دی شاہزادی میرے پیر علی دے گھر ہے۔ سبحان۔ نت خضر ادب توں آ کھڑدا، جبریل سمیٹ کے پر ہے۔ نہیں ملک الموت وی سر چکدا، کیوں جو بے ادبی دا ڈر ہے۔ سبحان اللہ۔ بابا جی زہرا سین دا، منگتا تیرے حسنین دا، منگدا ہے لمحہ چین دا، یا مصطفیٰ امداد کر۔ یا مصطفیٰ امداد کر، یا مصطفیٰ امداد کر، یا مصطفیٰ امداد کر، یا مصطفیٰ امداد کر، یا مجتبیٰ امداد کر۔ دکھاں دا گھیرا تنگ ہے، دکھاں دا گھیرا تنگ ہے، مشکل گزردا ڈنگ ہے، ہر پاسے بکھ تے ننگ ہے، ذہناں تے چھایا زنگ ہے، ہر پاسے بکھ تے ننگ ہے، کھنڈرات دا نقشہ ہو گئے ہیں۔ مثبت امکان دا کی بنسی؟ ڈاکو پردھان تے شاہ بن گئے، عادل سلطان دا کی بنسی؟ میرے خضر بیان توں باہر ہے، حق دے فرمان دا کی بنسی؟ ہے ملخ تے راج ہنیریاں دا، میرے پاکستان دا کی بنسی؟ دکھاں دا گھیرا تنگ ہے، دکھاں دا گھیرا تنگ ہے، مشکل گزردا ڈنگ ہے، ہر پاسے بکھ تے ننگ ہے، ذہناں تے چھایا زنگ ہے۔ قائد اعظم نوں کوئی جا دسو، اپنے ملک دا حال آ ویکھن، اپنے ملک دا حال آ ویکھن، ملاں وچ مزدوری کردے نکے نکے بال آ ویکھن۔ کی اقبال تصور دتا، کی ہویا فی الحال آ ویکھن۔ جنہاں کل عروج سی ڈٹھا، اکھیں نال زوال آ ویکھن۔ دکھاں دا گھیرا تنگ ہے، دکھاں دا گھیرا تنگ ہے، مشکل گزردا ڈنگ ہے، مشکل گزردا ڈنگ ہے۔ غیراں دے گھر ساڑن والے اپنے ساڑ کے روون گے، اپنے ہتھیں آساں والے باغ اجاڑ کے روون گے۔ دوجیاں تے تنقید ہے سوکھی، اپنے دامن صاف کرو۔ ملک دی مٹی چیخدی پئی ہے، میرے نال انصاف کرو۔ ملک دی مٹی چیخدی پئی ہے، میرے نال انصاف کرو۔ کیوں جو دکھاں دا گھیرا تنگ ہے۔ سبحان اللہ۔ کیوں جو دکھاں دا گھیرا تنگ ہے۔ تسی سمنا چاہندے ہو؟ نہیں۔ دکھاں دا گھیرا تنگ ہے، مشکل گزردا ڈنگ ہے، ہر پاسے بکھ تے ننگ ہے، ذہناں تے چھایا زنگ ہے، کوئی موم ہے یا سنگ ہے، ہر دی عجب اک جنگ ہے۔ کوئی موم ہے یا سنگ ہے، ہر دی عجب اک جنگ ہے، ہر دی عجب اک جنگ ہے۔ اور میرے پاکستان دے حاکماں دے فرمان وکاؤ ہو گئے نیں، کجھ ظرف ضمیر دی منڈی تے انسان وکاؤ ہو گئے نیں۔ لیڈر تقسیم ہن جھگڑیاں وچ، نگہبان وکاؤ ہو گئے نیں۔ کی نعت دا خضر اثر ہونا ہے، ثنا خوان وکاؤ ہو گئے نیں۔ کی نعت دا خضر اثر ہونا ہے؟ کیوں جو دکھاں دا گھیرا تنگ ہے، مشکل گزردا ڈنگ ہے، مشکل گزردا ڈنگ ہے، مشکل گزردا ڈنگ ہے۔ ہر پاسے بکھ تے ننگ ہے، ذہناں تے چھایا زنگ ہے، کوئی موم ہے یا سنگ ہے، ہر دی عجب اک جنگ ہے۔ مسئلہ شرارت بن گیا ہے، مذہب تجارت بن گیا ہے۔ مسئلہ شرارت بن گیا ہے، مذہب تجارت بن گیا ہے۔ فرقہ پرستی عام ہے، فرقہ پرستی عام ہے، اسلام اج گمنام ہے۔ فرقہ پرستی عام ہے، ہک پاسے میرے رہن وہابی، ہک پاسے دیوبندی، اگے پچھے شیعہ سنی، ڈاڈھی فرقہ بندی، وچ وچالے میرا کوٹھا، قسمت میری مندی، اک محلہ اٹھ مسیتاں، کیندی کراں پابندی؟ مسئلہ شرارت بن گیا ہے، مسئلہ شرارت بن گیا ہے، مذہب تجارت بن گیا ہے، فرقہ پرستی عام ہے، اسلام اج گمنام ہے، ہر گھر دے وچ کہرام ہے، کی ہوونا انجام ہے؟ بے شک خضر بے نام ہے، بے شک خضر بے دام ہے۔ مڑ وی میرا پیغام ہے، خود غرضیاں نوں چھوڑ دے، رخ مصطفیٰ ول موڑ دے۔ سبحان۔ خود غرضیاں نوں چھوڑ دے، رخ مصطفیٰ ول موڑ دے۔ جناب، سٹیر کر چلتا یہ شہر عبارتوں کا مرشد، لوگ سینے سے لگا کر کلیجہ نکال لیتے ہیں۔ بھائی واہ، عباس صاحب، کیا کہنے۔ سبحان اللہ۔ کیا آکھدے ہو جناب؟ سنبھل کر چلنا یہ شہر منافقوں کا ہے مرشد، لوگ سینے سے لگا کر کلیجہ کھینچ لیتے ہیں۔ بھائی واہ، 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 اسی داد دے رہے ہیں۔ جناب محمد فیض عطاری صاحب، تہاڈا بے پناہ شکریہ۔ اسامہ ملک صاحب، جذبات بے قابو ہو رہے ہیں، جذبات بے قابو ہو، بالکل جناب، اسے طریقے جناب، جدوں ساڈی سچی گل منہ چوں نکلدی، جذباتاں نوں اتنا تاں ہونا چاہیدا ہے۔ آخرکار ساڈے مسلماناں دے نال کی حالات ہو رہے نیں؟ ساڈے پاکستان، 70 سال عمر ہے یار، 70 سال عمر ہو چکی ہے بادشاہی کردے پئے نوں۔ 70 سال دے مگر کتنی کو عمر رہ گئی ہونی ہے؟ زیادہ توں زیادہ انسان کتنا جی سکدا ہے؟ 100 سال جی سکدا ہے۔ 100 سال، اوہ کیویں آکھدے نیں کہ جناب، 100 سال دی عمر بقایا کتنا کو جی لوے گا؟ اتنی روزی روٹی اکٹھی کر کے کیہڑے پاسے جانا اے؟ کیوں قبر کالی کر رہے ایں؟ اگر اک بندہ بھکھا مردا اے تے اک بندہ رج کے مردا اے، کیونکہ اوہ اوندا حق کھا کے بیٹھا اے۔ جی۔ جناب، سارے ونڈ کے کھاون، بھکھا رات نوں کوئی نہ سوے۔ ملاں صاحب نے دسی اے اسلام کہانی، رب نوں منی، پر بندے دی قدر ذرا نہ جانی۔ میرے پنڈ دی مسجد دے مینار تے 10 لکھ لگا، اک مجبور دی بھکھی مر گئی راتی گڈو رانی۔ ہاں۔ اک مجبور دی بھکھی مر گئی۔ سبحان اللہ۔ راتی گڈو رانی۔ اک مجبور دی بھکھی مر گئی راتی گڈو رانی۔ جناب، دھیاں امن چ نہیں نیں، پتراں نوں تعلیم کوئی نہیں مل رہی، کاروبار وڈیریاں کول کوئی نہیں نیں، بزرگاں دا حیا ختم ہوندا جا رہیا اے، اک دوسرے دے کول بہون واسطے دل نہیں کر رہیا۔ اسی کیہڑے پاسے ٹر پئے آں؟ کی اسی نویں ترقی لے کے آئے آں؟ کی نویں ٹیکنالوجی لے کے آئے آں؟ کیہڑے پاسے اسی لگ پئے؟ ماواں کولوں پتر جدا ہوندے جا رہے نیں، دھیاں ماواں اتے اعتبار کرنا چھڈ گئیاں، میاں بیوی دے آپس دے وچ اختلاف نیں۔ اسی کیہڑے پاسے لگ گئے آں؟ ایہدی اکو وجہ اے۔ جناب محترم، اولیاء کرام دی تعلیمات تے عمل کرنا پوسی، نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دی تعلیمات تے عمل کرنا پوسی، فیر جا کے راہ لبھنا اے۔ ایویں راہ وچ رل جاویں گا، ایویں ککھاں وانگوں رل جاویں گا۔ اللہ کو مانو اور اللہ کو مانو۔ کئی لوگ ایسے آ گئے ایتھے دلے جیہڑے آہندے نیں بابے تے شے ای کوئی نہیں۔ ہیں؟ بالکل۔ بابے تے شے ای کوئی نہیں۔ اوہ پنجرے چ بہہ کے آکھنا بابے تے شے کوئی نہیں، پنجرے چوں باہر آ نا، تینوں پتہ چلے بابے کی شے نیں۔ حضرت آدم علیہ السلام ساڈا بابا اے، کی آکھنا اے شے ای کوئی نہیں؟ حضرت آدم علیہ السلام توں بعد جتنے کہ نبی، 1,24,000 بابے آئے نیں، کی آکھنا اے شے ای کوئی نہیں؟ اولیاء کرام نوں عزتاں اللہ نے دتیاں نیں، انہاں نے وفائے مصطفیٰ دا دامن پکڑی رکھیا۔ انعام وچ کی ملیا؟ کہ عشق سلامت تنہاں دا باہو، قبر جنہاں دی جیوے۔ عشق سلامت تنہاں دا باہو، قبر جنہاں دی جیوے۔ قبر جیون لگ پئی جناب۔ توں تے میں اج مر جائیے، ساڈی کسے قبر تے فاتحہ خوانی وی نہیں کرنی۔ محروم رہی فاتحہ خوانی سے قبر بھی، گستاخ محمد کو سزا ہے کہ نہیں ہے؟ تو شاہ دو عالم کا گدا ہے کہ نہیں ہے؟ فطرت میں تیری ذوق وفا ہے کہ نہیں ہے؟ اور یہ چادر تطہیر ہے زہرا کا قصیدہ، ہر بیٹی کے سر پہ یہ ردا ہے کہ نہیں ہے؟ اور کچھ سوچ کہ آتا ہے تیرا رزق کہاں سے، سرکار کی غلامی میں انا ہے کہ نہیں ہے؟ اور کچھ سوچ، اور رہتی ہے تیری آنکھ میں جو نور کی جھلمل، سرکار کی آمد کا پتہ ہے کہ نہیں ہے؟ رہتی ہے تیری آنکھ میں جو نور کی جھلمل، سرکار کی آمد کا پتہ ہے کہ نہیں ہے؟ اور محروم رہی فاتحہ خوانی سے قبر بھی، گستاخ محمد کو سزا ہے کہ نہیں ہے؟ محروم رہی فاتحہ خوانی سے قبر بھی، محروم رہی فاتحہ خوانی سے قبر بھی، محروم رہی فاتحہ خوانی سے قبر بھی، گستاخ نبی کو سزا ہے کہ نہیں ہے؟ اور ماں ایسی عبارت ہے، اسے جب بھی پڑھو گے، ہر لفظ کا عنوان دعا ہے کہ نہیں ہے؟ ماں ایسی عبارت ہے، ماں ایسی عبارت ہے۔ ایڈی ڈونگھی چھاں نہیں لبھدی تے دوجی واری ماں نہیں لبھدی۔ اوئے اینے دکھ نیں میرے ویہڑے کہ پیر دھرن دی تھاں نہیں لبھدی۔ ماں ایسی عبارت ہے، اسے جب بھی پڑھو گے، ہر لفظ کا عنوان دعا ہے کہ نہیں ہے؟ جے ماں راضی ہووے تاں راضی ہے زہرا، وفا اوہدے بوہے تے دیندی ہے پہرا۔ جے ماں راضی ہووے تاں راضی علی ہے، وفادار ماں دا تاں کامل ولی ہے۔ جے ماں راضی ہووے تاں راضی رسول ہے، دعا جیہڑی منگو یقیناً قبول ہے۔ پر افسوس ماواں نہ مر جان شالا، پر افسوس ماواں نہ مر جان شالا، ہے رس جاندا اس گھر توں گھر دا اجالا۔ اور ماں ایسی عبارت ہے، اسے جب بھی پڑھو گے، ہر لفظ کا عنوان دعا ہے کہ نہیں ہے؟ پہنچا جو قبر میں تو نکیرین سے پوچھا، اس دیس میں طیبہ کی ہوا ہے کہ نہیں ہے؟ سبحان اللہ۔ تو شاہ دو عالم کا گدا ہے کہ نہیں ہے؟ فطرت میں تیری ذوق وفا ہے کہ نہیں ہے؟ بے حد شکریہ جناب اسامہ ملک صاحب، ماشاءاللہ دی داد دے رہے نیں۔ محمد فیض عطاری صاحب واہ جی واہ کہہ رہے نیں جناب۔ گنج بخش فیض عالم مظہر نور خدا، داتا گنج بخش کے دربار پر وقت دیا چلتا ہے۔ بابا خادم حسین رضوی کے دربار پہ بھی ہر وقت فاتحہ خوانی ہوتی ہے۔ ایہہ جناب فاتحہ خوانی انہاں دی قبراں تے ہوندیاں نیں جنہاں نے عشق مصطفیٰ دے وچ اپنا تن من دھن قربان کر دتا۔ انہاں دے درباراں دے، کدی درباراں انہاں دے اتے نا جناب، دنیا ختم ہو سکدی، لیکن انہاں دی درباراں دی رونقاں ختم نہیں ہونیاں، کیونکہ اوہ اللہ دی طرفوں نیں نا۔ ایتھے سلطان باہو نے فرمایا سی کہ عشق سلامت تنہاں دا باہو، قبر جنہاں دی جیوے۔ بالکل جناب، کچھ ہونا چاہیدا اے۔ تے جناب، مر گیاں وی قبر تے رش رہندا اے، بندہ کچھ انسان تاں ہووے، ہیں جی؟ قبر تے رش انہاں دے تے رہندا اے جیہڑے کچھ انسان ہون۔ ٹھیک آکھدا پیا نا جی میں؟ بالکل۔ اس واسطے جناب، خالی زبان سے کہہ بھی دیا لا الہ تو کیا حاصل، دل و نگاہ مسلمان نہیں تو کچھ بھی نہیں۔ جناب، پنجے وقت نماز پڑھ لا تے مخلوق خدا نال اگر محبت نہیں تے ایہو جیہی نمازاں دی اللہ نوں وی لوڑ کوئی نہیں، کیونکہ اوہنے نمازاں تاں تہانوں دتیاں نیں نا۔ نماز ہر گناہ توں روکدی اے، اور سب توں جیہڑا وڈا گناہ حقوق العباد دی نافرمانی، حقوق العباد دے نال جناب ہیرا پھیری کرنا، ایہہ سب توں وڈا گناہ اے۔ جیہڑا مسجد کچھ ہار تے جیت اچ نہیں لبھدا، کچھ رسم تے ریت اچ نہیں لبھدا، مخلوق خدا نال پیار چا کر، رب صرف مسیت اچ نہیں لبھدا۔ مخلوق خدا نال پیار چا کر۔ بالکل، اللہ والوں کی بات ہی کیا ہے جی۔ اللہ نگہبان۔ اسامہ ملک صاحب، تسی جانا چاہ رہے ہو جی، بسم اللہ۔ ساڈا کم اجے لما اے۔ کتھے گئے ہو احسان بھائی؟ آؤ نا وچ میدان دے، ہن محمد خان نال گلاں باتاں کرنیاں نیں۔ میں اپنا جناب جذبات، اپنے احساسات، میں اپنا روح دانی کر لئی اے جناب۔ روح نوں بڑا سکون اے۔ محمد خان، تسی کاوڑے بیٹھے ہو؟ کیونکہ تسی جانا وی چاہ رہے ہو، مینوں لگدا اے۔ ہاں جی؟ ہاں۔ تسی جانا چاہ رہے ہو نا؟ چھڈ میدان نوں۔ میں میدان دے وچ ہی ہاں۔ ماشاءاللہ، سبحان اللہ۔ جت کے تے میں مینوں دسنا اے۔ ہیں؟ بھئی کی میدان اے جناب جی، اساں جھنڈے پٹے آ۔ نہیں جی، میں دلاں دے ہو سکدا۔ تے توں روشن کرنا اے، اوہ تے سانوں بڑا پتہ اے۔ ایہو تے گل اے نا جی، کوئی دل اک وی، ہیں؟ اللہ دے راہ تے بہت ٹرے ہوئے نیں، بہت۔ تسی نہ پاؤ دلاں تے لوٹی، تسی تے سردے ہو بادشاہو۔ کسے نوں مارن دا سوچدے ہو، کسے تے مردے ہو بادشاہو۔ ہاں جی۔ چل صاحب، تہاڈا بے پناہ شکریہ، تسی اینڈ تیکر ساڈے نال ہو۔ جناب، اللہ پاک تہاڈے بچیاں نوں، تہانوں خود نوں، اور اللہ پاک تہانوں سلامت رکھے، تہاڈے پورے گھر نوں اپنے امن وچ رکھے، امان وچ رکھے، کدی کوئی غم دا سایہ تہاڈے نزدیک نہ آوے۔ یقین جانو، جتنے کہ براڈ تے میرے تسی، مطلب میری فیملی ممبر ہو۔ محمد خان آپ کو کیسے پیار کی نگاہ سے دیکھ رہے ہیں۔ جی، محمد خان نوں میرے نال بڑا پیار اے، اس واسطے تے ساڈا یار اے۔ کیا بات۔ ہاں جی، عشق نبی میں واہ جی واہ، کمال است۔ محمد فیض عطاری صاحب، تسی کمال است۔ چودھری سلمان، تسی آمین آکھ رہے ہو، میری حق اے تہاڈے چ دعا قبول ہو جانی۔ آمین۔ میری دعا کہ اللہ پاک کرے تہاڈے گھر دے وچ اگر کوئی پریشانی، کوئی مصیبت اے، تے صدقہ اے پنجتن پاک دا، اللہ پاک اس مصیبت نوں ٹال دیوے۔ آمین۔ اوہدے کول مصیبتاں کی نیں؟ جیہڑا مصیبتاں بھیج سکدا، ٹال نہیں سکدا؟ ٹال وی تے سکدا۔ سبحان اللہ۔ اک بندے نوں کوڑھ دی بیماری ہو گئی، محمد خان۔ سبحان اللہ۔ بڑے اس علاج کرائے، بڑے حکیم آئے، بڑے ڈاکٹر آئے، آرام نہ آیا۔ اک دن اک گیا، اس آکھیا، میں مر تے جانا اے، کوڑھ دی بیماری لگ چکی۔ ہاں۔ اوہنے اپنی ماں دی جتیاں چکیاں، رکھیاں اپنے سر تے۔ آکھیا، یا اللہ، توں میری ماں دے پیراں چ جنت نہیں رکھی؟ جے رکھی تے اسے ماں دی جتیاں دا صدقہ مینوں اس بیماری توں نجات دے۔ 10 سال بندہ جیندا وتیا بعد وچ وی۔ سبحان اللہ۔ اس واسطے جناب، ہوشیار، با ادب، با ملاحظہ، ہوشیار تشریف لاتے ہیں۔ جناب، اس طریقے دے نال اسی اپنے ویور نوں بلائنے آں۔ جناب تشریف لیا رہے نیں ساڈے کول۔ ہاں جی، پرستان توں، اور تشریف جیہڑے جتنے کہ احباب تشریف لیاؤندے نیں ساڈے واسطے، تسی جناب ساڈا کل سرمایہ ہو، تسی ساڈی یوٹیوب فیملی ہو، تہاڈے نال سانوں پیار اے، میرے دل دے وچوں دعاواں نکل رہیاں۔ اللہ پاک۔ محمد خان، ایک بار پھر سے پیار سے دیکھو پیر صاحب کو۔ سبحان اللہ۔ ہاں جی جناب، ایہہ مینوں پیار نال ہی ویکھدا اے، بڑا پیار والا جی اے۔ اور پیار جیہڑے نیں نا، ایہہ ونڈنے چاہیدے نیں، پیار ونڈن نال ودھدے نیں۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ محمد خان، حقیقت دسیں۔ جی۔ جدوں تیرے کوئی اچھا کم بچے کردے نیں، جی۔ اوہناں نوں پیار کردا؟ بہت زیادہ۔ میں ہن صبح صبح نا اپنیاں بچیاں نوں، جدوں میں اٹھ جانا نا، میری بیگم وی اٹھ جانا۔ اساں جناب جی چاہ، اگ بال لینی، چاہ پکا لینی۔ جی، جی۔ بچیاں نوں اساں اٹھانا، بیٹا اٹھو۔ کسے نوں آٹے نوں لا لینا، کسے نوں آکھنا بھئی قرآن پاک میریاں چارے بچیاں پڑھیاں ہوئیاں۔ ماشاءاللہ، چار بچیاں نیں۔ دوویں، ہاں، دوویں بچے میرے، اوہ وی قرآن پاک پڑھے ہوئے۔ اسی جی ان پڑھ آں۔ میں اک تینوں گل سناؤں، تیرا نا دل خوش ہو جاسی۔ ہاں جی۔ اللہ دے نبی نے فرمایا، جی۔ جنہوں اللہ دیوے تن دھیاں، جی۔ یا دو دھیاں، جتنی کو اوہدی توفیق ہے، اتنا کو اوہناں نوں پڑھا لوے۔ جی۔ جتنی توفیق ہے، اتنا کو جہیز دے لوے۔ جی۔ اچھی جگہ تے شادی چا کرے۔ ماشاءاللہ۔ اوہ تے میں جنت وچ انج ساں جویں ایہہ دو انگلاں نیں۔ ماشاءاللہ۔ مطلب ایہناں دے وچوں وا ہی نہ لگسی۔ وا ہی نہ لگسی۔ تے میں تینوں مبارک دے رہیا بھائی جی۔ ماشاءاللہ۔ تینوں اللہ پاک نے رحمتاں نال نوازیا ہے۔ میں جناب جی بچیاں نوں آکھنا بھئی قرآن پاک پڑھو۔ اوہ دو دو واری میں انہاں نوں قرآن پاک پڑھایا۔ تہانوں عباس بھٹی صاحب پچھدے پئے نیں، محمد علی صاحب کیا حال ہے؟ بس جی، اللہ پاک دا کرم ہے۔ تسی آپ دے سناؤ، بالی بچے دے سناؤ، سب ٹھیک ہے؟ بالی بچہ تاں انہاں دے ایتھے نیں، اوہ آپ عمان وچ نیں۔ اچھا۔ ہاں جی، انہاں نوں اچھا نا، ملاقات تاں ہوئی فون تے۔ جی، جی، بالکل، بالکل۔ جی، یقیناً ٹھیک ہوسن جی، الحمدللہ۔ سلامت رکھے بھائی تہانوں۔ اللہ پاک تہانوں سلامت رکھے بھائی، اور ساریاں دوستاں نوں۔ یقین جانو، تہاڈے نال آ کے جدوں رات 8 the time ہوندا ہے نا، تے اسی براڈ تے آ جاندے آں کہ میری یوٹیوب فیملی میرا انتظار کر رہی ہوسی، اسی اوتھے جا کے کوئی دکھ سکھ سانجھے کردے آں، اپنی کوئی گل بات کردے آں۔ الحمدللہ، چند ہی دناں توں بعد چینل جیہڑا ہے پنجابی اللہ پاک ساڈا چینل جیہڑا نا، اتاں لے جاسی۔ اتاں کدے لے جاسی؟ اتاں لے جاسی، اسی ویڈیو بناواں گے۔ اچھا، نہیں، نہیں، چینل نوں بوسٹ کر جاسی چینل۔ محمد خان، تیری اسے طریقے نال بھولیاں بھالیاں گلاں چ تیری دعا لگ گئی تے چینل اللہ پاک اینوں اتاں لے جاسی، کسے دن اسی وی گڈیاں تے ہوساں۔ یار، چینل گڈیاں تے ہی آ۔ ایہہ سوچ کے آپاں توں چینل تے نہیں آ۔ گائیں ماہیا تے اسی مزدور بندے، تسی گڈیاں دے سائیں ماہیا۔ ہائے ہائے، کیا یار شعر پڑھے۔ نہیں، کدی گڈیاں لبھ وی جانیاں۔ او یار، گڈیاں دا کوئی رولا نہیں، گڈیاں تے لگے پھرنے آں۔ سانوں مخلص چار دوست لبھ گئے نیں۔ تسی گڈیاں نوں اہمیت دے رہے ہو۔ کیا سبحان اللہ۔ انشاءاللہ تعالیٰ تسی ویکھ لینا اک دن نا، بہت زیادہ لطف آن والا۔ اک میری گل یاد رکھ لینا پیارے دوستو، زندگی وچ دو قسم دے لوگ آندے نیں، اور دوواں قسماں دے لوگ جو تہانوں میں گل دسنا چاہ رہیا نا، دوواں قسماں دے لوگاں توں بچ کے رہنا۔ مطلب دے ٹائم یاد کرن والے بندے کولوں ہمیشہ بچ کے رہنا۔ کسے ٹائم تہانوں دھوکا دیوے گا۔ مطلب ہویا تے فیر تہاڈے نال صحیح رہوے گا، مطلب نکل گیا تے پہچانتے نہیں، اب جا رہے ہیں ایسے جیسے جانتے نہیں۔ جانتے نہیں۔ ایہہ جیہے بندے کول، منافق کول بچ کے رہنا۔ منافق بندے دی نشانی دس دیواں، جدوں مشکل آئی، تسی اوہنوں غائب ہی پاؤ گے۔ اوہ جی متھے نہیں لگے گا، کیونکہ منافق بزدل بہت ہوندے نیں۔ منافق جیہڑے نیں، اوہ بزدل بہت زیادہ ہوندے نیں۔ جدوں تہاڈے تے کوئی مصیبت دی گھڑی آئی، اوہ غائب نیں۔ انہاں دو بندیاں کول بالکل بچ کے رہنا۔ بالکل درست کہا آپ نے۔ اور محمد فیاض طارق، میں ٹھیک گل کیتی نا؟ صحیح توں کیتی۔ اوکھے ویلے کم نہ آوے۔ ہاں جی، ایہہ اس سجن نوں کی کرنا؟ کوئی نہ۔ جناب، بالکل درست۔ محمد فیاض طارق صاحب میری گل دے نال تائید کر رہے نیں، صحیح کہہ رہے ہیں۔ چوہدری سلمان وی آکھ رہے نیں بھئی تسی صحیح آکھدے پئے ہو۔ بالکل ایویں گل۔ جی، رشتے احساس دے ہوندے جے، ایہہ وی گل میرے پلے بنھ لو کھچ کے۔ مینوں کچھ نہ سمجھنا بے شک، اتنا سمجھ لونا کہ کسے نے گل کیتی سی، عباس کی اب شادی نہیں ہوئی۔ ہن دسو جی، توں بال بچیاں تے پہنچ گیا، اوہدی شادی نہیں ہوئی۔ چلو بہن بھائی، ماں باپ تو۔ او توں بچیاں دا ناں لیا سدھا۔ چلو ہن جانے آں نا۔ چلو شادی آخر ہونی، بچے ہونے نیں نا۔ ہونے نیں، ہونے۔ انہاں واسطے دعا کر رہیا۔ بالکل جی، بالکل۔ ہاں جی۔ ماں باپ، بہن بھائی۔ ہن ایہدے بچے، ایہدے عباس دے بچے تینوں خواب وچ آ کے آکھن بھئی اسی تے لیٹ ہو گئے، مڑ کی بنسی؟ بھئی دعاواں تے توں دے رہیا سانوں۔ آ وی سکدے نیں میرے خواب وچ۔ ہاں جی۔ کہ آپاں جی راتی گو ویچ کے سوندے۔ اچھا، فیر اک گل دس، خواب آندے ویسے کیوں ہن؟ جیہڑی گل دنے سوچی جاوے نا، ہاں، اوہدے راتی خواب آندے۔ اوہ اک خان صاحب بندہ آ نا، ستا پیا تے خواب ویکھ رہیا۔ سنو ناظرین، ستا پیا تے خواب ویکھ رہیا۔ اچھا۔ بھئی اوہ پربھ کولوں نا، پربھ نوں آہندا پیا ہے بھئی تیرا بچہ پیدا ہویا، میں تے 2100 روپیہ لینا ہے۔ اوہ پربھ اگوں آہندا، یار نا، توں میرے کول 21 روپیے لے لا۔ اچھا۔ آہندا، نہیں، نہیں، میں اوہ چٹی بکری لینی۔ اچھا۔ اوہ آہندا، نہیں، 21 روپیے لے لا۔ ہاں۔ انہاں دا رولا پیا کھڑا۔ اتوں اوہدی بیوی آ گئی کرماں والی، اس جگایا چا۔ اوہدی جیسے اکھ کھل گئی۔ ہاں۔ اوہ آہندا، جا بدبختے۔ ہاں۔ میں چوہدری کول بکری منوا لینی ہے۔ ہاں۔ توں مینوں اٹھایا چا، مڑ سوں گیا۔ ہاں۔ آہندا، چوہدری صاحب، چلو 21 دیو چا۔ ہو سکدا۔ ہاں جی، 2 گھنٹے پورے۔ ہاں جی، سگنل ہٹ گئے۔ محمد خان تو شادی کروا دی ہے عباس بھائی کی۔ ایہہ جناب فیاض صاحب، انہاں نوں پتہ نہیں آ شاید۔ اس منزل تے توں لنگھنا ہی لنگھنا ہے پتر۔ ہاں، ایہہ تے جی بالکل۔ ایہہ تے تینوں آنا۔ راستے تو جپنا ہی جپنا ہے پتر۔ جی بالکل جی، عباس کی منگنی ہو گئی ہے۔ ہاں۔ عباس، مبارک ہووے جناب، انہاں دی منگنی ہو گئی ہے۔ اللہ پاک انہاں نوں، اچھا، میری دعا ہے، اللہ پاک یا اللہ، جنہاں دے گھر وچ بچیاں نیں، انہاں دے اچھے سبب بنا۔ اللہ پاک۔ جنہاں دے گھر وچ بچے نیں، انہاں دے اچھے نیک سبب بنا جناب۔ ایہہ میری دعا ہے اور نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دی سنت ہے۔ سرکار دو عالم نے خدیجۃ الکبریٰ آپ توں وڈی عمر دی بی بی they نال شادی کر کے دسیا کہ اگر وڈی عمر دی عورت ہووے تاں اوہنوں کیویں رکھنا ہے۔ سب توں چھوٹی حضرت عائشہ پاک دے نال شادی فرما کے دسیا کہ اگر عمر چھوٹی بیوی ہووے تے اوہدے نال کیویں سلوک کرنا ہے۔ ایہہ ساڈے سامنے ساڈے نمونے نیں۔ اور اسی اللہ دا شکر ادا کرنا ہے کہ یا اللہ تیرا لکھ لکھ شکر ہے، اسی نبی کریم صلی اللہ علیہ وسلم دی امت ہے۔ جی۔ ورنہ ساڈے جیہڑے کرتوت نیں نا، باقی امتاں دا سور بنے سی تے جیہڑا باندر بن گئے سی، اساں پتہ نہیں کی بننا سی۔ عباس بھائی کا منگنا ہو گیا۔ منگنا ہو گیا؟ جی، منگنا ہو گیا۔ اے جناب، تہانوں جی بالکل اجازت ہے۔ اچھا جی، اللہ پاک تہانوں خوش رکھے۔ اسی اجازت ہے بابے جی ہوراں کول لئی ہے۔ محمد رمضان بھٹی۔ اللہ اکبر۔ محمد رمضان بھٹی صاحب، ویلکم ہو گیا تہاڈے، جی آیاں نوں، خوش آمدید آکھنے آں۔ محمد خان تے لیا نے جا۔ جا بھائی محمد خان۔ چھڈ آ محمد خان۔ اچھا، اچھا۔ جناب محمد خان چلا گیا جی۔ چلو سلمان صاحب، تہاڈا بے پناہ شکریہ، اللہ پاک تہانوں دن دگنی رات چگنی ترقی دیوے، کدی کوئی غم دا سایہ نہ آوے، تسی ہمیشہ ہسدے وسدے دسدے رہو۔ گلاں باتاں اج بڑیاں ساریاں ہو گئیاں نیں، اور اللہ کرے گل تے اک ہی بڑی ہوندی، اگر پلے چ بہہ جاوے تو جناب اک ہی گل بڑی ہوندی ہے۔ پیارے دوستو، یا اپنا کسے نوں کر لے یا آپ کسے دا ہو بیلیا۔ گھر وچ ماں باپ دو وڈے ہوندے نیں، بچیاں دے، دوویں بچیاں واسطے اچھا سوچ رہے ہوندے نیں، اور انہاں دوواں دے وچوں وی میاں وڈا ہوندا ہے۔ اور جناب اپنے گھر دے ماحول نوں صحیح رکھنا چاہندے ہو نا، اک دوسرے دے ہتھ پھڑ کے ٹرو۔ اج کل جیہڑا دور چل رہیا ہے۔ خدا حافظ محمد خان جی۔ محمد خان، تسی کتے جا رہے ہو بھائی؟ محمد فیاض عطاری صاحب، محمد خان تے گھر چلے گئے نیں، تسی خدا حافظ کہہ کے اک دوسرے دا ہتھ پکڑ کے جناب چلو۔ اس پرفتن دور دے اندر کوئی ایسا سہارا ہونا ضروری ہے کہ جدوں وی کوئی مصیبت آوے تے بندہ اوہدے نال کم از کم ٹیک لا سکے۔ ایسا جناب سہارا ہونا بے حد ضروری ہے۔ تے باقی میرے پیارے دوستو، جیندیاں جیہڑے لوگ چھڈ گئے نیں، انہاں نوں فیر کوئی حق حاصل نہیں کہ جناب مرے ہویاں دے کندھے دیون۔ مرے ہویاں نوں تے غیر وی دفنا لیندے نیں، فیر انہاں نوں ایہہ کوئی حق حاصل نہیں، کوئی مریا ہے کہ جیویا ہے۔ تے جیہڑے لوگاں دے نال تہانوں لگے کہ مرن توں بعد اسی جنازیاں توں انہاں نوں منع نہیں کر سکدے یا انہاں دے جنازیاں تے جانا پینا ہے، تے اوہ جیہے لوگاں دے نال کدی وی نہیں لڑنا چاہیدا، منت کر لینی چاہیدی۔ منت کرن نال اسی کوئی نکے پیو دا تاں نہیں نا ہو جانا۔ باقی جناب، جیہڑا پنجابی وسیب ساڈا یوٹیوب چینل ہے، تہاڈے تعاون نال الحمدللہ اپنا واچ ٹائم پورا کر رہیا ہے تے بہت جلد، بڑا ہی نیڑے اوہ دن ہے کہ جدوں واچ ٹائم پورا کر کے تے جناب ایہہ اپنی منزل مقصود تے پہنچ جائے گا۔ نہیں، نہیں، میں نے محمد خان کو خدا حافظ کہا ہے، پر وہ پہلے ہی چلے گئے ہیں۔ بالکل جی، اوہ تاں سائے چیر دے جا چکے ہن، تساں پچھے محسوس کیتا ہے، اوہ میرے کول بیٹھے سی لیکن جا چکے سی۔ اس واسطے اج میں نا جی، میں سٹینڈ مینوں ملیا ہے، بڑا پرانا خستہ حال آ، اوہدی میں لائٹ اتے بنھ کے اس سٹینڈ تے اج میں جناب موبائل لایا ہویا۔ آمین۔ چوہدری سلمان صاحب، تہاڈا وی اپنا شکریہ۔ ہم تو براڈ پر ہی ہیں، ہم تو کہیں نہیں جانے والے۔ جی، تہاڈا وی اپنا شکریہ ہے، میں تہانوں سلیوٹ پیش کرنا واں تہاڈے تعاون نال اور تہاڈی ہمت نال۔ اور تسی جناب، ساڈا چینل الحمدللہ بہت زیادہ وائرل ہو رہیا اور لوگاں تک براڈ پہنچ رہی ہے۔ انشاءاللہ تعالیٰ ساڈے مطلب دے جیہڑے لوگ نیں ساڈے نال جڑ ہی جان گے۔ چوہدری سلمان صاحب، تہاڈا وی اپنا شکریہ، اج تسی ساڈے نال لمے ٹائم تک جناب ساڈے نال ہو تسی۔ واہ جی واہ، ماشاءاللہ، ماشاءاللہ۔ جی بالکل جناب، ماشاءاللہ، سبحان اللہ دی داد ہونی چاہیدی ہے۔ میں دو چار، میرے اپنا اک ذوق ہے، ایہہ ذوق دے تحت میں گفتگو کرنی ہوندی۔ جیہنوں سددے نیں نا اقوال زریں، ایہنوں اقوال زریں سمجھو۔ اس جملے نوں کسے سیانے دے سامنے جا کے رکھ دینا، تہانوں داد وی ملے گی۔ جی صحیح کہا آپ نے جی، اللہ پاک تہانوں سلامت رکھے۔ رستہ روکن لئی میں اس ہنیرے دا، رستہ روکن لئی میں اس ہنیرے دا، بال کے رکھے نیں کجھ دیپ دعاواں دے، بال کے رکھے نیں کجھ دیپ دعاواں دے۔ میں اس رستہ ہنیرا دے روکن واسطے اپنی دعاواں نوں وی شامل حال رکھیا ہویا ہے کہ رستہ روکن لئی میں اس ہنیرے دا، بال کے رکھے نیں کجھ دیپ دعاواں دے۔ انہاں دے وچ بڑا لاجک ہوندا ہے۔ اس نے ہی پاکستانی قوم جگاڑو کہلاتی ہے۔ بالکل جی، میں بڑا وڈا جگاڑ لایا ہے۔ تہانوں میں اگر بیک کر کے، اوہ جیہڑی ایں والی لائٹ ہے نا، میرے کول بڑی پرانی پئی ہے، اور ایہنوں میں لا کے اوہ چارج تے لا چھڈیا، اودوں چارج دے وچ دی لپی لا دتی، اوہ بلن لگ پئی۔ ہن مینوں جناب پرابلم کوئی نہیں۔ محمد علی بھائی، آپ کو پتا ہے کہ آپ کے بھائی نمبردار نے ہمارے سے ایک جانور خریدا تھا؟ جی، جانور خریدیا سی، کیہڑا بھلا؟ مینوں نہیں پتا، تسی دسو نا، کیہڑا جانور خریدیا سی اوہنے؟ جناب، مینوں کوئی یاد نہیں۔ تسی، احسان بھائی، تسی دس دیو کیہڑا جانور خریدیا سی۔ جے میں اوہنوں چج دے نال ہنڈا لیندا، جے میں ایہنوں چج دے نال ہنڈاؤندا نہ، جے میں ایہنوں چج دے نال ہنڈاؤندا نہ، کیویں دینی سی مینوں داد حیاتی نے، کیویں دینی سی مینوں داد حیاتی نے۔ کسے سیانے کولوں ہن ایہہ پچھنا اے، کسے سیانے کولوں ہن ایہہ پچھنا اے، اصل حقیقت کی اے میری، کی ہاں میں؟ اصل حقیقت کی اے میری، کی ہاں میں؟ ایہہ جی تسی سیانے، تسی دس دیو جناب، کی ہاں میں؟ اصل حقیقت کی اے میری، کی ہاں میں؟ پانی دا بلبلا، اک ساہ آیا، دوجا آنا ای نہیں، پتہ ای کوئی نہیں۔ اور جناب، درویشی دا بھیس وٹائی پھردا سی، درویشی دا بھیس وٹائی پھردا سی، لٹ کے لے گیا سعد مرادے لوکاں نوں، لٹ کے لے گیا سعد مرادے لوکاں نوں۔ اور میں آں سعد مرادا بندہ، میں آں سعد مرادا بندہ، میتھوں کھب دے کاں نہیں بندے، میرے بیلی تاں نہیں بندے۔ میں آں سعد مرادا بندہ، میتھوں گل وچ ول نہیں پوندا۔ میں آں سعد مرادا بندہ، میتھوں گل وچ ول نہیں پوندا، میتھوں کھب دے کاں نہیں بندے، میرے بیلی تاں نہیں بندے۔ میتھوں کھب دے کاں نہیں بندے، میرے بیلی تاں نہیں بندے۔ جناب، من لیا، جیہڑا سوٹ اے پہن کے ٹردا پھردا اے، جیہڑا سوٹ اے پہن کے ٹردا پھردا اے، ایہدے وچوں رشوت دی بو آؤندی اے، ایہدے وچوں رشوت دی بو آؤندی اے۔ اور کالی رات دے حاکم دے جے وس ہووے، چانن سارا تہہ خانے وچ ڈھک لوے۔ ایہہ شکر کرو جی اوہناں دے وس نہیں چلدی پئی، نہیں تے چانن جیہڑا اے نا، ایہہ وی تہہ خانے وچ ڈھک لیندا۔ خبرے ایتھے پل نوں کی کجھ ہو جاوے، خبرے ایتھے پل نوں کی کجھ ہو جاوے، دل نوں دھڑکو جیہا لگیا رہندا اے، دل نوں دھڑکو جیہا لگیا رہندا اے۔ پنجابی دے الفاظ کچھ ایسے ایسے نیں، سمجھن والے سمجھ جاسن۔ میں آں سعد مرادا بندہ، میتھوں گل وچ ول نہیں پیندا، میتھوں کھب دے کاں نہیں بندے، میرے بیلی تاں نہیں بندے۔ اس کی کہانی بہت زبردست ہے، اس لیے ایک بار پوچھ رہا ہے کہ وہ آپ کو پھر بتائے گا۔ جناب، میں اوہدے کولوں سد کے پچھ لینا ہنے ای، اوہنوں ایتھے بلا لینے آں، اوہدے کول پچھ لینے آں کہ تساں کی اس خریدیا تہاڈے کولوں، ایہدی کی کہانی اے۔ جناب، آڈینس دے سامنے رکھو، ہو سکدا اے آڈینس جیہڑی اوہ وی لطف اندوز ہو سکے۔ جناب، تہانوں سمجھ آ رہی اے ابیات دی؟ اقوال زریں دی سمجھ آ رہی تہانوں؟ پنجابی دے اقوال زریں ایہنوں آکھدے نیں۔ اور سجن کئیاں واری دکھڑے دیندے نیں، سجن کئیاں واری دکھڑے دیندے نیں، سوہنے سجنا تیری گل نویں تے نہیں، سوہنیا سجنا تیری گل نویں تاں نہیں۔ اور جھولی ویہلی کر کے بیٹھا سوچ رہیا، جھولی ویہلی کر کے بیٹھا سوچ رہیا، میں فضول ہی اپنے آپ نوں خرچیا اے، میں فضول ہی اپنے آپ نوں خرچیا اے۔ ہمیں بھی وہ کہانی سننی ہے نمبردار سے۔ جناب، نمبردار نوں سدیے کہ تسی کوئی کہانی تہاڈے کول اے؟ جی، بے حد شکریہ تہاڈا۔ بعضے ویلے حالت انج دی ہوندی اے، میں خود اپنے آپ دے کول وی نہیں ہوندا۔ بعضے ویلے انج دی حالت ہوندی اے، میں خود اپنے آپ دے کول وی نہیں ہوندا۔ سمجھ آ گئی جی؟ پنجابی اے نا، فیر سمجھ جانا۔ نمبردارا۔ میں جناب اوہنوں آواز ماری اے جی، آ جاندا تے جناب ایہہ فیر سننے اوہدے کولوں گل۔ اور ایہہ تاں جیہڑے ویہڑے دے وچ رشتہ مر جاوے، جیہڑے ویہڑے دے وچ رشتہ مر جاوے، اوہنوں کندھاں اسار کے ونڈیا جاندا اے۔ آ یار، بندہ تینوں پچھدا اے۔ ایتھے بہویں نا۔ ایتھے بہہ تے سہی۔ نمبردار جی آ گیا نیں، ایہہ آؤ آیا کھڑا نیں۔ اچھا، توں کوئی جانور لیا ہا اپنا حاجی بشیر نہیں، احسان شوکت ہوری۔ کیہڑا شوکت؟ ہن تسی دسو جی، جانور دی کوئی تھوڑی جیہی کہانی دسو نا، مڑ میں اوہدے کول پچھاں۔ جناب، تسی دسو نا، اوہ کیہڑے جانور دی، میں نمبردار آیا بیٹھا جی۔ احسان بھائی کدھر چلا گیا؟ شوکت بھٹی، محمد رمضان بھٹی۔ اوہنے کوئی جانور لیا توں؟ کیہڑا؟ محمد رمضان بھٹی۔ حاجی بشیر نہیں، حاجی بشیر۔ غلام۔ کوئی نہیں۔ غلام سائیکلاں والا۔ کوئی نہیں۔ نہیں، توں کوئی جانور لیا۔ کوئی نہیں۔ اوہ مینوں آکھدے پئے نیں، وہ جانور والی کاں جو احسان۔ اچھا جناب، احسان بھائی دسو نا، نمبردار آیا بیٹھا نے، کوئی گل پچھیے نا۔ وہ بات 14-15 سال کی پرانی ہے۔ پتہ نہیں، مینوں چیتا کوئی نہیں۔ گدڑی لئی آ یا توں چک وڈیا، کیہدے کول لئی آ؟ یاد آ گیا جی، یاد آ گیا، بالکل۔ السلام علیکم نمبردار بھائی، محمد فیض عطاری صاحب آکھدے پئے نیں تہانوں۔ السلام۔ وعلیکم السلام۔ اچھا، اچھا، اچھا۔ اوہ کھوتی ایہناں کول لئی آئی۔ ہاں، اوہ کھوتی تے اوہ کھوتی کمزور۔ اوہنوں میں آ دانے پائے۔ اچھا۔ اوہ دی اپنی پیلی کھا۔ بالکل، مینوں ہن یاد آ گیا جی۔ توں جس 15-16 سال پرانی گل کیتی نا، فیر مینوں اوہ یاد آ گیا۔ اس کھوتی نے جناب بڑا چک وڈھیا۔ 16 سال نہیں، ایہہ 20 سال دی گل۔ اچھا، 20 سال دی گل۔ اس ایہنوں چک وڈھیا جناب، ایہہ پیلی دے اتوں چک وڈھیا تھرا کے۔ اوہدا سانوں کوئی 6 مہینے علاج کرنا پیا۔ ایہہ اس نکا جیہا تے اوہنوں اوہ کھوتی نوں بوا کے اس چک نوں وڈھ لیا۔ اوہ تہاڈے کول اچھا نے لئی آئی۔ اچھا، اوہ ایہناں دے کول لئی آئی توں؟ اچھا، مینوں اوہدے بارے کوئی نہیں پتا بھئی توں ایہناں دے کول لئی۔ ہن مینوں واقعے دا پتا ہے۔ بالکل جی، بالکل، تسی ٹھیک آکھدے پئے احسان بھائی۔ تساں جناب بندے نے وعدہ کیتا نمبردار نال۔ تساں ایہنوں کھوتی دے کے چک وڈھوایا ہے۔ تے جناب ایہدا پیر اجے تیکر اوتھے گوہرا ہے۔ بڑا یار بھیڑا چک اس وڈھیا کھوتی، میں تاں حیران ہاں۔ بڑا بھیڑا نہیں وڈھیا سو؟ اوہ تاں کتے طرح پے گئی۔ یا کی یاد کروا دتا ای احسان یار، گزریا ہویا ویلا یاد کروا دتا ای۔ چنگی طرح مینوں یاد ہے جناب، اودوں ٹانڈے لدی بندے آن اوہدے اتے۔ وہ جانور اس نے پھر واپس کر دیا تھا اسی ٹائم۔ اوہ کیہڑا؟ ایہہ کنہاں کول کھوتی توں لئی آئی اے؟ ایہہ کھوتی لئی میں، ایہناں دتی اے سجوارے پاولی نوں۔ اچھا۔ تے میں سجوارے کول لئی آئی۔ Very nice. اچھا، وہ جانور اس نے پھر واپس کر دیا تھا اسی ٹائم۔ یار کوئی کھول کے گل دس، نمبردار اجے تے روٹی وی کھانی، ہن آیا۔ چودھری سلمان، ویری نائس، زبردست کہانی ہے، زبردست کہانی ایہہ وی تہاڈی ہے۔ دسو نا جی، اوہ کیہڑا کوئی ہور جانور لیا کہ اس ٹائم اس واپس کر دتا؟ پتہ نہیں یار۔ پتہ نہیں، مڑ کھلی دل نال کوئی گل کر دیسی۔ بہرحال، اللہ پاک تہانوں سلامت رکھے۔ تہاڈے چہرے تے مسکراہٹ آئی نمبردار دے آون نال۔ نمبردارا، او نمبردار، اج اک آواز دے وچ شعر نہ سنیسیں ناظرین نوں، سردا نہیں پیا۔ آواز شعر نہ سنیسیں ناظرین۔ یار دوہڑا کوئی ماہیا۔ ماہیا۔ دوہڑا جی سنا اک، تیرے واسطے ای۔ کوئی نہیں ہے۔ یار بیٹھے ہوئے اپنا، یار سارے لوک تینوں سننا چاہندے نیں، ہک سنا چا، منت کرا۔ نہ۔ چلو ہن کہ میں کہ سارے لوک بھئی تینوں سننا چاہندے نیں۔ تے سننا چاہندے نیں، ویکھ نا چودھری سلمان، سارے لوک بیٹھے تینوں، تیرے منہ ولے ویکھدے نیں۔ اوہناں سدوایا ای تینوں اوہناں۔ آیا تاں میں گدے نہیں پر پچھنا جے، تینوں کیویں چک وڈھیا؟ گدے چک کیویں وڈھیا؟ گدے چک تے لڑپا لا دتا ہوندا۔ ہاں۔ ہن سناویں نا۔ اوئے ہن کی، ایسا بڑا دی دوہڑے تے بندے کتھے لبھدے آندے اس ٹائم چ۔ ایداں کی ہویا کھڑا؟ یار، ایداں کی ہویا کھڑا؟ بھا دے گھر بیٹھے، ایداں کی ہویا کھڑوتا؟ نمبردارا، کوئی مار ترلا یار۔ نہیں، میرے کول ترلا کوئی نہیں ببو۔ یار، مار، میں کیمرے دے منہ تے کردا پیا۔ عروج آ گیا۔ جناب، نمبردار شرمایا بیٹھا نے، تے نمبردار نوں کوئی نہ بلاوے پیا، میری وی کھل لوے سو۔ نمبردار بھائی، کچھ سنا دو، پئے آکھدے نیں۔ کچھ ہے پڑھ لواں۔ نہ، میں پڑھیا ہویا۔ اوہ آکھدے پئے نیں، کچھ سنا دے، کوئی شے سنا دے۔ الف آ میاں ڈھولا سنا دے۔ الف آ میاں ڈھولا۔ آہا۔ ساتھ راویں کدانے۔ کیا کہنے۔ تیرا رب تکیندے، تھکے نین نمانے۔ واہ۔ کدی ساڈے وہانے۔ تیرے کول ٹکانے۔ واہ۔ ڈھولا جدا کر جتوئے، تینوں کول نہ بھانے۔ واہ واہ، کمالاں کر دتیاں۔ ہوئے بے بیا کر جتوئی۔ کانوں کیتے نی پردے۔ جی، جی۔ وسے شہ رگ نیڑے، پردے رکھ ہنر دے۔ واہ۔ لگی تانگھ وطن دی، بڑکن ڈھانڈ ہجر دے۔ واہ۔ سٹے عشق دے وے ڈھولا، رسے تروڑ صبر دے۔ کیا کہنے، کیا کہنے۔ ہاں جی، مزہ آ گیا۔ مزمل بھی آیا ہوا ہے۔ اچھا، مزمل بھی آ کھڑا ہے جی، بالکل۔ محمد فیاض عطاری آہدے مزمل بھی آیا بیٹھا نے۔ مزمل بھی کھڑا ہے جناب، نکا نمبردار۔ VIC آواز آکھدے پئے نے، کمال کر دتا تساں جناب، مزہ آ گیا، گڈ، گڈ۔ جناب، بالکل جی، تائیں کر کے کمال ہو گیا۔ لف آ میڈا ڈھولا، ساتھے آ وے کدانے، تیرا راہ پئے تکیندے تھکے نین نمانے۔ واہ جی واہ، چوہدری سلمان تہانوں جناب داد دے رہے نے، آکھدے پئے نے، واہ جی واہ۔ سنیا نے نمبردار دے جناب، بلارا سنیا نے؟ نمبردار دا جناب آواز بڑا خوبصورت ہے۔ اللہ پاک بھئی ایہدے بچے دی حیاتی کرے تے دن دگنی۔ کیا بات ہے نمبردارا۔ بہت اعلیٰ، بہت اعلیٰ جناب، بالکل جناب، بہت اعلیٰ۔ اللہ پاک سلامت رکھے، دن دگنی رات چگنی۔ تے ہور اس توں علاوہ کی آمدا ہے نمبردار؟ کہ باقی پڑھ دینے آں، مداح پڑھ دینے آں۔ مداح۔ جناب، تہانوں نا داد دے۔ پیر سوار شاہ۔ اچھا، اچھا۔ انہاں دی لکھی ہوئی۔ جناب، بسم اللہ کر۔ احسان بھائی، سن رہے ہو؟ احسان بھائی عمان توں نے جناب، اوہ ساڈے نال، بے حد شکریہ تہاڈا۔ محمد فیض عطاری صاحب، تہاڈا وی اپنا شکریہ۔ تصور علی وی آ گیا جناب، آواز سن کے۔ ادھر، ادھر آ جا، ادھر، ادھر، سلام تے لاؤ اس پاسے کھلو۔ تصور دی جی وکھیا اج جیکٹ، اس پاسے آ۔ ادھر مگر مزمل دے نال، ادھر مزمل دے نال آ۔ پالا لگن تے شاپر اتے بنھن پوندے نے بال۔ آہ ویکھو جی، تصور علی آ گیا نے، سلام لاؤ، سلام تے لاؤ۔ السلام علیکم۔ آداب۔ آداب ناظرین۔ کیا بات ہے، کیا بات ہے نمبردار صاحب کی، آپ کی۔ ہک ہور سنیے جی، دوہڑا سنیے، کی سنیے؟ تسی جیہڑا کچھ دسنا ہے، اوہ آپاں سن لینا جناب نا۔ ہیں؟ مجنوں کرن جاؤں اتے۔ بہت اعلیٰ جناب، سنا میں ہک شعر ہور نمبردارا۔ میں تیرے لئی میک بوائنا۔ کم کیتا رب ملکا تائیں، تے جلدی خاک لیایو کھاں، آتش تے وا مٹی پانے، چارے خوب ملایو کھاں، کرو تیار شتابی پتلا، تے روح اچ پھوک وگایو کھاں، نام میرا جگ روشن ہویا۔ تھلے سُر رکھ۔ اللہ پاک بتا۔ تھلے سُر رکھ لا، توں تے سُر اچیری رکھی گئی سو۔ ہن ایہہ پڑیندا بیلی کول نہیں پیا تے بہرحال۔ جناب، چلو دھمی گل ہوئی، ساگ بوا تے بیٹھا جناب، بہت سُراں دے نال۔ سویرے جناب گل کر لیساں، کوئی مسئلہ ہی نہیں، کیہڑا سی۔ آج تو تصور علی پنکی پنکی ہو گیا ہے۔ بالکل جی، تصور علی صاحب جیہڑے نے، انہاں نے اوہ بچی دی جیکٹ لا کے گل پا لئی۔ تصور علی کمڑیندا تے نہیں ہے جناب، انہاں چھوہر دی جیکٹ پا لئی ہے۔ تے ایتھے آ جا تصور علی اگاں۔ اوئے ہور، اچھا، ہور دی نہیں، میں مذاق پیا کرنا، تیرے نال میں مخول کیتا، توں جناب کمڑی پیا نال ہی۔ آ جا، ماں چلیے۔ نہیں، نہیں، کوئی نہیں جی، کوئی نہیں، چھوہر دی نہیں ہے، چھوہر دی ہے۔ آ جا، آ جا۔ تصور علی آ جائے۔ نمبردار کی آواز کمال ہے۔ جناب احسان بھائی، تہاڈا بے پناہ شکریہ۔ نہیں، میں ویسے گل کیتی انہاں نے، کوئی نہیں، میں میوٹ لایا ہویا، میں عوام نوں دسنا۔ آ جا، کہ جاؤں میں؟ ہاں جی۔ بہوں میں تے آ جا، پالا چوکھا ہے تے آ جا۔ ایتھے بہہ جا کتے چڑھ چوڑ تے۔ جناب، بے حد شکریہ تہاڈا، جتنے کہ احباب ساڈی براڈ تے رہے۔ جناب، 2 گھنٹے براڈ ہو گئی، براڈ مزید کرنی، کی کرنا ہے؟ نمبردار نوں اج میں پہلی واری بلوا ہی لیا، ویکھ لا۔ آواز دا ہن پتہ نہیں کہ کیویں دی اوہدی آواز آئی۔ بہرحال، اوہ گل بات سنا گیا تہانوں۔ جی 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 بھائی جان، میں سن رہا ہوں۔ احسان بھائی، تہاڈا بے پناہ شکریہ، تہاڈا میں احسان مند آں۔ محمد فیض عطاری صاحب، تہاڈا بے پناہ شکریہ، تہاڈا میں احسان مند آں۔ سردی بہت شدید پے رہی ہے اور اس سردی دے وچ اپنے آپ نوں بالکل بچانا ہے، محفوظ رکھنا ہے۔ اور جناب، میں تہانوں اک مشورہ دیندا چلاں، اس مشورے تے ضرور عمل کرنا ہے۔ جوین تے سونف تے وڈی الاچی، ایہدا قہوہ جیہڑا ہے نا، ایہدے تے فوکس رکھنا ہے۔ اگر اپنے آپ نوں فٹ رکھنا ہے تے صفر علی صاحب وی جناب ولٹیک میرے کول آئے بیٹھے نیں، انہاں دی مہربانی ہے جی، 2 منٹ آ گئے نیں، ورنہ انہاں کتھے کوئی آنا۔ جی چوہدری سلمان صاحب زبردست آکھدے پئے نیں، 10 بجے تک براڈ۔ تے کتنا ٹائم ہو گیا جناب؟ اچھا جناب، ادھا گھنٹہ مزید ساڈے کول ٹائم ہے۔ محمد فیض عطاری صاحب، تہاڈا بے پناہ شکریہ۔ جتنے کہ احباب میری براڈ تے، اللہ پاک تہانوں سلامت رکھے۔ میرے کول ڈھیر ساریاں دعاواں نیں۔ ابیات، میں تاں مڑ ابیات ہی پڑھنے نیں جناب۔ ابیات دے وچ مطلب تسی آپے کڈھنا ہے۔ ہر چیز دا کوئی نہ کوئی مطلب ہوندا ہے اور اس مطلب نوں لبھنا۔ جیہڑا سمندر دے کنارے اتے آ کے سٹدا نا ریت، ریت کتنی کو آ کے ڈگدی سمندر دے کنارے اتے، لیکن جیہڑے ہنس ہوندے نیں، اوہ وچوں موتی چگدے نیں، کیونکہ ہنساں دی خوراک موتی ہی ہے۔ اوہ ریت دے وچوں موتی لبھ بھی لیندے نیں۔ بھل بھلا بیٹھا اے بھاویں اوہ مینوں، بھل بھلا بیٹھا اے بھاویں اوہ مینوں، میرے دل دے اتے اوہدی سرداری اے۔ میرے دل دے اتے اوہدی سرداری اے۔ اور اوکھی ہو گئی اے ہن شام حیاتی دی۔ جناب، میں دو چار ابیات، اک غزل وی پڑھ دینا، تے جناب تسی سنو گے تے ان شاء اللہ تعالیٰ لطف اندوز ہوگے۔ پیارے لگ رہے ہیں تصور۔ تصور علی، تہانوں داد مل رہی، چوہدری سلمان تہانوں کہہ رہیا کہ پیارے لگ رہے نیں۔ ادھر ویکھو، انہاں دا شکریہ تاں ادا کرو، انہاں دا شکریہ تاں ادا کرو۔ انہاں آکھو مہربانی۔ مہربانی چاچو جان۔ سلمان بھائی ہے تیرا۔ انہاں آکھ بھائی جان مہربانی۔ بھائی جان مہربانی، تسی تعریف کیتی۔ اوہ جی آکھدے پئے نیں کہ بھائی جان، بھائی محمد سلمان صاحب، تہاڈا بے حد شکریہ، تسی تعریف کیتی تے مینوں بڑا چنگا لگا۔ بالکل جناب، بچیاں دی تعریف کیتی کرو، بچے اچھا کم کرن، تعریف ضروری ہے تاکہ بچے اگلی پھیری اس توں زیادہ اچھا کم کرن۔ بیٹی اچھا کم کرے، تعریف ضروری ہے۔ بیوی اچھا کم کرے، تعریف ضروری ہے۔ میاں اچھا کم کرے، تعریف ضروری ہے۔ تعریف جیہڑی ہے نا جی، ایہہ اک غذا دے طور تے استعمال کیتی کرو، ایہہ وی اک غذا ہے۔ اور تعریف جیہڑی، جیہڑے بندے تعریف ولوں کنجوس نیں، میں سمجھنا کہ اوہ بڑے وڈے کنجوس نیں۔ تصور کو اب ناراض کر رہے ہیں۔ احسان صاحب، میں تصور نوں ناراض بالکل نہیں کر سکدا۔ تصور تے میری اکھی دا چانن ہے جناب، میں ایہنوں ناراض کیوں کرساں؟ تصور علی دے نال تہانوں پتہ تے ہے کہ تصور علی میری جند ہے، میری جان ہے، میری دنیا ہے۔ تے جناب، میں ایہنوں ناراض کس واسطے کرنا؟ کدی کدی میں لگن کرنا، میں ایہنوں تھوڑا جیہا مزاح سکھا رہیا، مزاح، تاکہ ایہنوں کسے دی وی گل، کوئی ہوٹنگ کرے تے ایہنوں مذاق لگے۔ سمجھ آ رہی؟ میں اوہ سکھا رہیا، میں ایہہ نہیں سکھا رہیا کہ جناب میں کوئی ایہدے نال۔ بندہ جگرا رکھے یا گھبرا جاوے، رات نے اپنا ویلا پورا کرنا ہے۔ رات نے، پکی بات ہے۔ بالکل جی، پکی بات ہے۔ اپنے بچیاں دے نال مزاح، مزاحیہ طور تے انہاں نوں پتہ لگے مزاح دا تے صحیح گل دی اوہ ونڈ کر سکن۔ رب نے دنیا دی کھیڈ بنائی، ہک واری کن آکھ کے۔ ایدھر بولی، ایدھر بولی، بولی جی سنو تصور کولوں۔ رب دنیا دی کھیڈ بنائی۔ ہک واری کن آکھ کے۔ ہاں جی، نہیں۔ رب دنیا دی کھیڈ بنائی تے ہک واری کن آکھ کے۔ ہاں جی۔ تصور علی سلام تو دو۔ السلام علیکم۔ السلام علیکم تمام احباب نوں۔ جی، ہن تسی پڑھو۔ کوئی آندا نواں شعر یاد کیتا؟ کوئی نہیں، صبح پڑھساں۔ پکی گل؟ ہاں۔ چلو جی، صبح پڑھیا۔ رب دنیا دی کھیڈ بنائی تے اک واری کن آکھ کے۔ بولیاں تے توجہ ہی نہیں گئی۔ بولیاں اک بڑی شاعری دے وچ بڑی وڈی صنف ہے۔ اور حقہ پیو دا بکھاوے دھی لاڈلی، تے پتراں نے بھوئیں ونڈ لئی۔ ایہہ وی بولی ہے۔ آج تو تصور علی چنو سا لگ رہا ہے۔ بالکل جی، پالے نے چنو کر دتا ہے۔ تصور علی جیہڑا نا چنو منو تاں لگ رہیا کہ سردی بہت پے رہی ہے۔ اس واسطے چار بڑولے کنک دے بھر کے رکھے نیں، کال پیا تے چنگے پیسے دے جاسی۔ ہاں جی، ویکھو نا، ایہہ ابیات وچ بڑا لاجک ہے تصور علی۔ ایہہ وی ڈھنگ اپنے، ایہہ وی ڈھنگ اے اپنا آپ وکھاون دا، دیوا بال کے سر دے اتے رکھ لینا۔ اوہ ساڈے چک چ اک بندہ آ جی، اوہنوں پچھو نا، اگر بگدا نا اپنا وچ کی کرنا چاہیدا؟ اس آکھیا، موم بتی بال کے سر تے چ رکھو، جسے پگھرسی، اوہدی اکھی چ پوسی تے انھا ہو جاسی تے نپ لینا۔ سمجھ آ رہی تے سمجھ آ رہی؟ ایہہ لطیفہ ای۔ اوہ آکھیا، جسے اگربتی، موم بتی بال کے رکھنی اے، چلو سر بندہ نپ لوے، ہیں؟ مت کسے نوں دیویں ایتھے کی بھلیا، ایتھے سارے اک دوجے دے کانے نیں۔ سمجھ آ گئی؟ مت کسے نوں دیوے کوئی کی بھلیا، ایتھے سارے اک دوجے دے کانے نیں۔ اس وچارے بے تقصیرے ملزم نوں ویلے دی تفتیش نے مجرم کر چھڈیا۔ جیہڑی اگ نے میرا سب کجھ ساڑیا اے، میرے اپنے اندروں کدھرے لگی اے، میرے اپنے اندروں کدھرے لگی اے۔ اور جیہڑا خوف زدہ رکھدا اے لوکاں نوں، اوہدے اندر خوف دا ڈیرا ہوندا اے۔ اس تے آپاں تھوڑی جیہی گل بات کر لینے آں۔ جیہڑا خوف زدہ رکھدا اے لوکاں نوں، اوہدے اندر خوف دا ڈیرا ہوندا اے۔ جیہڑی لونڈن سوانی ہوندی اے نا، اوہ تندور تے اپنا آٹا نہیں رکھدی۔ اور جیہڑا چور بندہ ہوندا اے نا، اوہ کسے تے وساہ نہیں کھاندا۔ اوہنوں ایہہ لگدا بھئی میں چور ہاں تے ہو سکدا اگلا وی چور ہووے۔ اسے طریقے جیہڑا کوئی وسواسی بندہ اے نا، اوہ جناب دوسرے اتے شک کردا اے۔ ہوندا اوہ آپ خراب اے، اوہ دوسرے چوں عیب لبھ رہیا ہوندا اے کہ شاید میں انج ہاں تے ہو سکدا اگلا وی انج ہووے۔ انج نہیں ہوندا ہوندا۔ ہر بندے دا علیحدہ اک معاملات نیں، ہر بندہ علیحدہ علیحدہ سوچ دا مالک اے۔ جس طریقے بندہ خود اے، اگلا ہو سکدا اس طریقے دا نہ وی ہووے، لیکن ہر بندہ دوسرے بندے وچ خود نوں ویکھنا چاہندا اے۔ اس واسطے پیارے دوستو، جناب، اس واسطے جیہڑا خوف زدہ رکھدا اے لوکاں نوں، اوہدے اندر خوف دا ڈیرا ہوندا اے۔ اوہنوں لگدا کہ مینوں خوف، جیہڑا خوف زدہ رکھدا اے لوکاں نوں، اوہدے اندر اوہ آپ ڈریا ہویا ہوندا اے، اس واسطے اوہ لوکاں نوں خوف زدہ رکھدا اے۔ میاں چنوں کی مشہور برفی آئی ہے پاکستان سے۔ ہائے، ہائے، ہائے۔ احسان بھائی، ہن مشہور، اسی ایہہ وی نہیں کہہ سکدے کہ سانوں دے دیو، کیونکہ میاں چنوں ساڈے توں نیڑے۔ اویس علی صاحب تشریف فرما ہوئے نیں، جی آیاں نوں، ویلکم آکھنے آں۔ اویس علی صاحب، کی حال چال اے؟ طبیعت، صحت، نیت، تگڑے تازے ہو؟ لاہور توں ہن؟ لاہور ہو یا کہ پنڈ ہو؟ گھر آ گئے ہو یا لاہور ہو، ایہہ وی دس دینا۔ اور اگر لاہور ہو تو لاہور دا موسم کیویں آکھے؟ اوتھے اولا باری ہوئی اے، بارش وی ہوئی اے، سردی بہت زیادہ پے رہی اے۔ اوسے سردی نے ساڈے وی برے حال کیتے نیں۔ ایتھے وی سردی بہت زیادہ اے الحمدللہ، لیکن سردی وی نہیں، براڈ کرن توں بغیر نہیں سردی، تہاڈے نال گل بات کرن توں بغیر ساڈی بھائی کوئی نہیں سردی جے۔ اور اسی جناب رات نوں 8 وجے براڈ تے آ جائیدا اے اور دن نوں وی 8 وجے براڈ تے آ جائے، اس واسطے آ جائیدا، تہاڈی زیارت ہوندی اے، تہاڈے نال اسی ہونے آں تے جناب سانوں بڑا چنگا لگدا اے، ساڈی بالکل نہیں سردی۔ موبائل اب میرے پاس۔ جناب، بے حد شکریہ تہاڈا، اللہ پاک تہانوں سلامت رکھے۔ جتنے کہ احباب میری براڈ تے ہو، اللہ پاک تہانوں ہمیشہ سلامت رکھے۔ لاہور میں، اچھا جناب، پردیسیوں کو اپنے ملک کی مٹھائی بہت پسند ہوتی ہے۔ بالکل جی، پردیسیاں نوں اپنے ملک دے ہر چیز پسند ہوندی اے۔ بالکل جی، اللہ پاک ساڈے پردیسیاں دی خیر فرماوے، اللہ پاک ساڈے پردیسیاں نوں کدی وی کوئی غم دا سایہ نہ دیوے، اور اوہ اپنے جس طریقے پیاریاں چوں گئے نیں بیرون ممالک، اسے طریقے خوبصورت طریقے دے نال جناب واپس لوٹن۔ پیارے دوستو، براڈ دا ویلا گیا مک، اسی ایہنوں کرنا چاہ رہے آں ایتھے کلوز۔ تے امید اے کہ تہانوں اج دا پروگرام، اج دی گل بات چنگی لگی ہووے گی۔ اگر گل بات چنگی لگی ہووے، جیہڑے لوک براڈ تے نویں آئے یا بعد چ ویکھسن، انہاں نوں چاہیدا، جنہاں نے سبسکرائب نہیں کیتا ہویا، چینل نوں سبسکرائب وی کر لینا اور خیال ٹی وی تے وی اک نظر مارنا۔ انشاءاللہ تعالیٰ تہاڈا تعاون اسے طریقے شامل حال رہیا تے اوہ دن دور نہیں اے کہ جدوں اس چینل نے مونیٹائز ہو جانا اے۔ اپنا خیال رکھنا ڈھیر سارا، دکھ سکھ ونڈدے رہیا کرو پیارے دوستو۔ دکھ ونڈن نال گھٹدے نیں، خوشیاں ونڈن نال ودھدیاں نیں۔ اپنا خیال رکھنا، اپنے پیاریاں دا خیال رکھنا، اور انشاءاللہ تعالیٰ یار زندہ صحبت باقی۔ اگر جیندے رہے تو صبح انشاءاللہ تعالیٰ 8:30 بجے میں فرسٹ ٹائم صبح بخیر آکھن واسطے تہاڈی خدمت وچ حاضر ہو جاواں گا۔ صبح تیکر مینوں اپنے دوست محمد علی خضر نوں دیو اجازت تے اپنا ڈھیر سارا خیال رکھنا۔ تسی میرے واسطے بڑے قیمتی اثاثہ ہو میرا۔ پاکستان زندہ باد، میرے دوست ہمیشہ واسطے پائندہ باد۔